بنی اسرائیلی نے کہ جنہ دا اصل علاقہ اصل مسکن فلسطین دا علاقہ ہے، جنہ دے مورث اعلیٰ سرپرست جناب سیدنا یعقوب علیہ السلام، پوچھا گیا کہ آخر وجہ کیا ہے، سبب کیا ہے، جبکہ انہ دا علاقہ آبائی جڑا ہے فلسطین ہے، مصر دے اندر جا کے آباد ہوئے، پھر مصر تو جناب موسیٰ کلیم اللہ نے انہاں نو نکالیا۔ ایدیاں وجوہات بھی، ایک تو ایدی سوال سی، اور بعد اہل تفسیر دی یہ بھی رائے ہے کہ صحابہ اکرام نے بھی سوالات کی تھے کہ لو قصصت علینا، کہ سونیا ساڑھے تھے کوئی ایسا قصہ نازل ہونا چاہیے جو بالکل ترتیب دے نال، جس کے اندر اول تو لے کے آخر تک ایک واقعہ بیان کیتا جائے۔ بہرکیف جو بھی مسئلہ سی، اللہ پاک نے اپنے پیارے حبیب دے ایک پوشیدہ راز، چھپیاں ہوئیاں باتاں، اور جناب سیدنا یوسف علیہ السلام دی ایک دکھ بری داستان اللہ پاک نے سرزمین مکہ معظمہ کے اندر نازل فرمائی، اور ایسے کٹھن حالات کے اندر کہ جن حالات کے اندر نبی رحمت صلی اللہ علیہ وسلم نو بھی اہل مکہ تو نکلنے تے مجبور کر رہے سن۔ آپ کے بارے جویں میں 2 دن قبل سورہ انفال کے درس اندر یہ بات واضح کی تھی کہ مشرکین نے فیصلہ کیتا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ، کہ اس کو قتل کر دیئے یا جلا بدل کر دیئے۔ محمد صلی اللہ علیہ وسلم دا قصہ علیہ باللہ تمام کر دیئے، اس ساڑیاں نظرہ تو اجل ہو جائے، اسی انہوں برداشت نہیں کر دیں۔ جس طرح مشرکین مکہ نے نبی پاک تو حسد کیتا ہے، اور بالکل اعلان اس بات کا اظہار کیتا ہے کہ علیہ باللہ اس یتیم نے نبی بننا ہے۔ لولا نزل هذا القرآن على رجل من القريتين عظيم، اگر کوئی نبی بننا ہوتا تو مکہ اور طائف یہ 2 بڑیاں بستیاں نے، انہاں دے وچوں کوئی بڑیرا نبی بنتا۔ محمد دے باپ بھی کوئی نہیں، والدہ بھی کوئی نہیں، کوئی لمبا چوڑا سلسلہ جائیداد نہیں، علیہ باللہ یہ یتیم نبی بن گیا ہے۔ ساڑیاں عزتاں اس بات نو گوارا نہیں کر دیا ہے، یہ ابو جہل اینڈ کمپنی کا اعتراض۔ اس نے جناب سیدنا یوسف علیہ السلام دے بارے جس وقت بشارتاں ظاہر ہوئیاں کہ یوسف کنانی علیہ السلام رب دے نبی بننے والے، اور جناب سیدنا یعقوب علیہ السلام اپنے باپ دے بڑے پیارے دے محبوب نے، تے حسد پراواں دے وچوں شروع ہو گیا۔ نبی پاک دا جڑا حسد ہے وہ بھی برادری دے وچوں ہے، عزیز و اقربا آپ دے خاندان دے لوگ۔ اس طرح جناب سیدنا یوسف دا جڑا حسد ہے وہ بھی جناب علی حاسدین سکے برا۔ اللہ اکبر، انہوں نے آکھیا یہ بات گوارا نہیں کہ اسی کدو قامت والے، اسی پورا ایک دستہ ہاں جتھا ہاں، اور یہ لوگ اپنے آپ کو بڑا اونچا تصور کر کے جناب سیدنا یوسف علیہ السلام علیہ باللہ گھٹیا محسوس کر رہے ہیں، چونکہ جناب یوسف دی والدہ اور انہاں دی والدہ اور۔ بہرکیف ذرا بات متوجہ نال سماعت کرنا، اللہ پاک نے اسی اسنا دے اندر اس ساریاں کڑیاں جوڑیاں اور اپنے محبوب نبی نو تسلیاں دیتیاں۔
تشفی کا اظہار کیتا کہ سونے پریشان نہیں ہونا، جو تواڈے نال یہ معاملات پیش ہو رہے ہیں تے تواڈے تو قبل پیاریا محبوبہ تواڈے برادر یوسف کنانی انہاں نال کی ہویا، کیڑا ظلم اور کیڑی سختی اور کیڑی زیادتی جڑی انہاں نو برداشت نہیں کرنی پڑے گی۔ اس واسطے اللہ پاک دی طرفوں یہ تسلی و تشفی دا پیغام ہے۔ اور ذرا غور فرمانا کڑی کڑی میں بات ذکر کراں، کس طرح اللہ پاک نے کڑیاں جوڑیاں، شروع دے اندر آکھیا نحنو نقص علیک احسن القصص۔ یہ قصہ کوئی معمولی قصہ نہیں، عام قصہ نہیں، بلکہ قصیاں دے وچوں بہترین قصہ ہے۔ احسن مبالغے دا صیغہ ہے، یعنی بہت زیادہ بہترین تے عمدہ سی عمدہ قصہ ہے۔ کیسا عمدہ قصہ ہے کہ جدے اندر تصویر دے دونوں رخ نے، کیسے تصویر دے دونوں رخ نے کہ ایک طرف حاصل دیاں کیفیات نے، ایک طرف معشوق دے معاملات نے، ایک طرف جناب علی قید و بند دیاں شعوبتاں نے، ایک طرف تخت و تاج دیاں سہولتاں نے۔ یہ احسن القصص کیسا ہے کہ ایک طرف قید سالی پہ رہی ہے کنان دے اندر، تے جتھے جناب یوسف نے جا ٹکانا لگایا اتنے خوشحالیاں آ رہی ہیں۔ یہ احسن القصص اللہ پاک نے اس قصے نو قصیاں دا سردار آکھیا۔ اور ذرا غور کیجئے، جناب سیدنا یوسف علیہ السلام نو چھوٹی جی عمر ہے تے خواب آ جاتی ہے۔ حضرت یوسف دا تعارف ذہن نشین کر لو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خود یہ تعریف فرمائی ہے۔ پوچھا گیا صحیح بخاری تے مسلم دی روایات نے کہ سونیا سب تو زیادہ معزز عزت والا بندہ کون ہے؟ آپ نے فرمایا اتقاہم للہ، جڑا رب کو زیادہ ڈرتا ہے۔ جو میں خطبہ جمعہ دے اندر تقوی دے عنوان دے تحت بات ذکر کر رہا سا کہ اللہ پاک نے فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم۔ اللہ دے نزدیک کسی برادری دا بڑا ہونا، کسی خاندان دا اونچا ہونا، زمین جائیداداں مربیاں دا زیادہ ہونا، وسائل دی بہتات ہونا، یہ اللہ دے نزدیک عزت دا اور لوگوں معیار نہیں۔ رب دے نزدیک عزت دا معیار دل دی صفائی ہے، دل دا تقوی ہے، پرہیزگاری ہے۔ رسول اللہ نے فرمایا جڑا بندہ اللہ کو زیادہ ڈرتا ہے نا، متقی ہے، وہ یقیناً درجیاں والا، شانہ والا، عظمتاں والا ہے۔ سائل نے سوال دا رخ بدلیا، کہنے لگے سونیا میرے کہن دا مقصد یہ نہیں، میرے کہن دا مقصد یہ ہے کہ شخصیت کیڑی ہے، اس بندے کا نام کی ہے جو اس مخلوق چو بڑیاں عزتاں والا ہے۔ حالانکہ فیصلہ کن بات یہی ہے کہ سب تو زیادہ شانہ والے کون میں؟ محمد رسول اللہ۔ پیار اور محبت نہ درود پاک پڑھیے صلی اللہ علیہ وسلم، سب تو زیادہ معزز نے۔ لیکن نبی پاک نے کیا کیا؟ پوچھنے والے ہیں کہ ایک پوچھنا ہے نا کہ بہت ہی عزتاں والا کون ہے، تے پھر وہ جناب یوسف، وہ کون ہے؟ یوسف نے۔ سونیا وہ کیویں؟ فرمایا یوسف خود بھی نبی، تے باپ یعقوب بھی نبی، تے دادا اسحاق بھی نبی، تے پردادا ابراہیم خلیل اللہ جد الانبیاء ہے۔ اس واسطے وہ چوکھیاں عزتاں والے نے، بہت ہی عزتاں والے نے۔ اللہ اکبر۔ یعنی جناب یوسف کی شخصیت کو جس اعتبار پر بھی پرکھیے اعلیٰ اور بلند و بالا نظر آ رہی ہے۔ میں بات کو شروع کر کے جلدی اختتام تک پہنچان کی کوشش کراں کہ جس وقت سدیاں سدیاں خواب آ گئی تو خواب دے اندر کی کہندے نے کہ میرے سامنے 11 ستارے
ایک چاند اور ایک سورج سجدہ ریز ہو گئے۔ ایک بہت بڑی بشارت سی جس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نبوت دا آغاز ہویا نا، تو ماں جی عائشہ صدیقہ بیان کر دیا نے صحیح حدیث ہے کہ آپ دی جڑی پہلیاں جڑیاں نبی پاک دے وحی نازل ہوندیاں رہیاں نے، او دی صورت کی سی الرؤیا الصالحہ، کہ جڑیاں نیک ستھریاں بہترین عمدہ خوشخبری والیاں خواباں سن، او نبی پاک نو آندیاں اور انہاں دے ذریعے اللہ وحی نازل فرماتے ہیں۔ ذرا غور کیجئے، اس طرح ہی جناب سیدنا یوسف کے نانی نو جڑی خواب آئی ہے، ایک خواب جویں تانوں مینوں خواباں ہوندیاں نے اینج نہیں، بلکہ اللہ پاک دی طرفوں ایک وحی دی شکل ہے کہ اے یوسف یقیناً ایک لمحہ ایسا آئے گا، بلوغت دی عمر نو پہنچو گے، تنگیاں آن گیاں، صعوبتاں آن گیاں، تکلیفاں آن گیاں، پھر ایک لمحہ ایسا آئے گا یوسف میں تینوں اپنی امانتاں دا امین بنا دوں گا، یوسف میں تیرے سر تے نبوت اور رسالت کا تاج پہنا دیاں گا۔ اللہ اکبر۔ ایک خواب دیکھی، ایک خواب دیکھنے تو بعد اپنے بابا دے سامنے جناب یعقوب دے سامنے بیان کی تھی، کہنے لگے پترا لا تقصص رؤیاک علی اخوتک، اپنے بھراواں دے سامنے خواب بیان نہ کری۔ کیا مطلب؟ اگر فتنے دا ڈر ہوئے نا تے نعمت نو چھپانے دے اندر بہتری ہے کہ یہ تیرے واسطے بہت بڑی نعمت ہے، تے فتنے دا ڈر ہے، شیطان جڑا بڑا ذلیل ہے اور انہیں عزم کیتا ہے کہ میں انسانیت نو الیاذ باللہ رسوا کر کے رہنا ہے، لہذا او نہ ہوئے تو خواب بیان کرے تو کسی نہ کسی انداز نال یہ تکلیف بڑھ جائے جو میرے واسطے بھی مشکل دا باعث بنے، تیرے واسطے بھی تکلیف دا باعث بنے، بیٹا خواب بیان نہ کرے۔ ایک طبی بات ہے، پاویں اولاد نبیاں دی ہوئے، بچپن ہی ہوتا ہے، جڑی بچپن دی عمر ہوتی ہے نا وہ دے اندر وہ پختگی نہیں ہوتی جڑی پختگی لڑکپن دے اندر وہ پختگی نہیں ہوتی، جڑی جوانی دے اندر وہ پختگی نہیں ہوتی جڑی 40 سالاں تو بعد ہوتی ہے۔ ایک طبی بات ہے، انہوں نے خواب بیان کر دی تھی، پھر معاملہ بڑا پریشان کن ہویا، پھر تکلیفاں ودیاں، پھر پریشانیاں ودیاں، بھراواں دے دل اندر حسد دی اگ اٹھی، انج ابالے کھادے، انہاں آکھیا کہ کیویں ہو سکتا ہے، اسی ایک بہت بڑا جتھا ہاں، اسی بڑے ہاں، اسی بڑے ہاں، ساڈا مقام بہت ہے، سانو جانن والے زیادہ نے، ایک کل دا نوجوان تے چھوٹا بچہ ہو گئے، یہ ساڑھے تو فوقیت حاصل کرنا چاہتا ہے، اچھا درجہ پانا چاہتا ہے، اسی یہ کسی صورت اندر نہیں ہوندے ہاں گے، حلال تے حرام دے اندر فرق کیے بغیر اسی اس بات نو مٹانا ہے۔ ذرا غور کیجئے، انہوں نے فیصلہ کر لیا کہ کسی نہ کسی طریقے بابا جی کو جائیے تے ابو نو جا کے بہکاوے دے اندر لے آئیے تے آکھیے ابو جی بچہ تو انہوں بڑا لاڈل ہے تے ساڑا بھی پرا بڑا ننگا منہ ہے جی، اسی بھی ادھے نال بڑی محبت کرنے ہیں، یعنی یہ مکر تے فریب اور یہ دجل اور ساری کہانی کھڑ کے اپنے بابے دے کول ٹر جاندے نے تے جا کے کہتے ہیں ارسلہ معنا غدا یرتع ویلعب، ابو جی میں جاننا ہے انہوں ساڑے نال بھیج دے۔ فیصلہ تو پہلو کر چکے سن، میٹنگ بلا کے کہ اقتلوا یوسف او اطرحوہ، انہوں قتل کریے یا کسی جنگل بھی آبان دے اندر چھوڑیے، مقصد کی ہے کہ باپ دیاں نظراں تو اوجل کریے تاکہ باپ دیاں جڑیاں شفقتاں نے اس ساڑی طرف زیادہ ہو جائے۔ حالانکہ یہ بات غلط ہے، کوئی بندہ دنیا تے کسی دا مقام لے سکتا، بولو جو خاصیت اللہ نے جدے اندر رکھی ہے نا تے جو شانہ اللہ نے جدے مقدر اندر لکھیاں نے،
جو مرضی ہو جائے انہوں مل کے رہتی ہے. انسان جتنے مرضی جتن لڑا لین انہوں اے شانہ تے عصمتہ تے مقام تے رتبے تے درجے مل کے رہندے نے. انہوں نے آکھیا اے آسانی ہوں دینا کہ اے باپ دا جناب علی مرحوم نے اے باپ دیاں نظراں دے واسطے اے محبت دا ذریعہ بن جائے اور اے تصور اے کر رہا خواب پہ ویندا ہے کہ میں سارے اپنے سامنے چکا لینا ہے. یہ تعبیر یہ سی نا کہ انہوں نے سجدے کرنے نے تعظیمی اور انہوں نے یہ احترام کرنا ہے اور انہیں سب تو اونچا تے ممتاز درجہ پا لینا ہے. لہذا میٹنگ کرو تے جلدی جلدی پہلی فرصت کے اندر یہ بارے کوئی نہ کوئی منصوبہ تیار کر دو. تے تیار کر کے تے بابے کو گئے تے جا کے اجازتاں لے لیا. تے باپ رب دا نبی ضرور ہے پر عالم الغیب کون ہے؟ ہائے ہائے ہائے. اگر جناب یعقوب نے پتا ہوتا کہ میرے پتر نو لے جا کے انہوں نے مکر و فریب کر کے میری نظرہ تو اوجل کرنا ہے تے کدی نال بھیج دے. بولو بولو جی الیاس باللہ جان کے بھیجے ہے تے پھر رونا کا دا پھر تکلیفاں کا دیاں پھر پریشانیاں کا دیاں پھر جناب علی اکھاں دی شفیتی دا اکھاں دی بینائی دا ٹر جانا. یہ سارے معاملات کو کس بات نال تعبیر کریں گے؟ اور لوگوں لکیا چھپیا علم جاننے والی ایک اللہ دی شان دے والی تعالی ہے. اللہ نے دیتھوں تک کہہ چھڑے ہے سونیا بما اوحینا الیک ھذا القرآن وَإِن كُنْتَ مِنْ قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ. جدوں تک یہ قصہ سی نازل نہیں کیتا تانوں پتہ ہی کوئی نہیں سی یوسف دے حالات دا. پیاریا تسی یوسف دے حالات تو بالکل ناواقفیت رکھ دے سو. ہن آئیے ذرا غور کرنا میٹنگ کر کے تیاریاں کر کے نال لے جا کے تے لے جاندے نے جنگل بیابان دے اندر. اہل تاریخ لکھتے نے بیت المقدس تو تقریباً 50 کلومیٹر دے فاصلے تے ایک گہرا کنواں ہے. قرآن نے لفظ استعمال کیتا غیابت الجب. غیابت الجب اس کنویں نو کہندے نے جڑا گہرا بھی بڑا ہوئے. مولانا سلیمان منصور پوری رحمہ اللہ لکھتے نے جڑا گہرا بھی بڑا ہوئے تے جہدے اندر پانی بھی بڑا ہوئے تے اندھیرا بھی بڑا ہوئے. آئے آئے اس کنویں دا انتخاب کیتا. انتخاب کر کے تے سگے بھرا نو اتھے لے جا کے جڑا باپ تو سگا ہے تے ماں تو سوتیلا ہے لے جا کے تے اس کنویں دے اندر سٹے. ذرا غور کیجئے کیفیت کیسی ہوئے گی. قرآن دا ایک مزاج ہے کہ قرآن اجمالی واقعہ بیان کرتا ہے. یہ نہیں ہے کہ وہ کو پھلاں کو چک کے لے گئے نے تے لے جا کے کسے پھول نو انہوں نے جناب معمولی طریقے نال آرام نہ کنویں دے اندر چھوڑ دیتا ہے. انہوں نے اپنے حسد دی اگ نو باہر نکالے ہے. حسد دی اگ نو باہر نکالے ہے. کس طرح؟ تان کر کے گلاں کر کے تانے مینے مار کے جی ضربہ لگا کے جناب سیدنا یوسف علیہ السلام دے نال بدتمیزیاں کر کے تے کنویں دے اندر سٹ کے تے پھر جناب علی پہلو سٹن تو قمیض اتاری تے کسے جانور نو ذبح کر کے نا جھوٹا لگا لیا انہوں خون تے خون لگا کے تے اس قمیض نو کر لیا محفوظ تے محفوظ کر کے تے سارا دن ظلم تے بربریت دی انتہا دیکھو لے جا کے انہوں مار کے سٹ کے تے سارا دن جناب علی کھیل کود دے اندر سیر و تفریح دے اندر اپنی گپ شپ دے اندر مشغول رہے تے انتظار کرتے رہے کہ کدوں رات دا اندھیرا چھا جائے تاکہ رات دے اندھیرے دے اندر جائیے تے کم از کم جا کے بابے دے سامنے یہ تے کہاں گے نا ابو اسی ساریاں نکراں چھان ماریاں نے. ابو اسی بڑے کھپ گئے ہیں. ابو اسی بڑے تھک گئے ہیں. ابھی تے تلاش کر کر کے اخیر کر دیتی ہے لیکن یوسف سانو مل نہیں سکیا. تے رات دے اندھیرے دے اندر ویسے بھی ایک خوف ہوتا ہے اور تبھی گل ہے کہ باپ نے سانو اسے وقت پھر واپس نہیں بھیجنا کہ جاؤ دوبارہ جا کے دیکھ کے آؤ چونکہ انہوں نے سمجھ جانا ہے کہ یہ سارا دن پہ تلاش کرتے رہے نے
تے قرآن نے نقشہ کھچیا ذرا غور کرنا اہل نظر کہندے نے نا کہ جھوٹ دے پیر بولو بولو جھوٹ دے پیر نہیں ہویا کردے انہوں نے جھوٹی ساری ملمہ سازی کر کے اور جھوٹی داستان بنا کے اور اپنے کولوں جناب علی اس قمیض نو جھوٹا خون لگا کے قمیض تو واقعہ سچی جناب یوسف دی سی پر خون جھوٹا سی تے لگا کے تے اپنے بیگ یا بستے یا لفافے جو بھی شہر سی او دے اندر پا کے لے جا رہے نے تے رات دا اندھیرا عشاء تو وقت گزر رہی ہے تے جاندیاں کیفیت کی ہے قرآن بیان کر رہے ہیں ذرا غور کر رہا اللہ پاک نے فرمایا وَجَعَلُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ قالوا يا أبانا إنا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين اور جس وقت رات دا اندھیرا چھا جاندا میں اور سر تے باواں رکھیاں نے تے چیخ دے جا رہے نے چلن دے جا رہے نے رولا پاندے جا رہے نے اب ویکھ جناب علی آدمی جلوس جایا کردے نے اور آپ ہی کرتوتاں کر کے آپ ہی کارسازیاں کر کے تے انجن اس انداز دے نال اپنے جرم نو چھپان دیاں کوششاں کیویں کیتیاں جاندیاں نے اور جا رہے نے رات دے اندھیرے دے اندر دے کی کہندے نے ابو جی دے اپنے برانو اپنے ویر نو ساز و سامان دے قریب بٹھایا ابو جی ساز و سامان دے قریب بٹھا کے ابو اسی اپنی کھیل کود دے اندر مصروف ہو گئے شہر و تفریح دے اندر مصروف ہو گئے کھانا پینا شروع کر دیتا تے اچانک جناب علی بھیڑیاں آیا تے بھیڑیے نے ابو ساڈے بران دا لقمہ بنا لیا کیفیت بڑی عجیب ہے ابو جی اس ساڈے بھائی یوسف نو بھیڑیے نے چیر پھاڑ کر دیتا میں اور او دے جسم دے گیسے جناب علی کھا گیا میں آئیے درہ غور کر دے جانا اور شیخو بری اندازہ لگے رات دے اندھیرے دے اندر جناب یوسف دیاں کفیتاں کی ہون گیاں اور نیندرہ اڑ گیاں ہون گیاں پڑیریاں نو نیندرہ ویسے ہی تھوڑیاں ہوں گیاں نے اور جدو جا کے جناب علی انہاں نے دس دیتا ایسا بدان ماریا اور بابا جی یعقوب دیاں کفیتاں بدل جاندیاں نے حالتاں بدل جاندیاں نے اور کہندے نے پتروں کوئی دلیل ہے جیتے دلیل میرے سامنے کر دیو نا اور میں رب دا نبی اور دلیل تو بغیر میں گلہ نہیں جے منیا دلیل سامنے رکھو نا اونا کہ ابو ایک کڑی گل لے دلیل ساڑے کل موجود ہے فوراً اپنا بستہ جو کچھ ہے سی انہوں جناب علی ٹٹو لیا کہ اینڈ کمید کٹ کے تے بابے تے سامنے سڑ دیتی ہے اور قرآن کی کہہ رہی ہے وَجَمَعُوا عَلَىٰ قَمِيصِهِ بِدَمٍ كَذِبٍ قَالَ بَلْ سَوَّلَتْ لَكُمْ أَنفُسُكُمْ أَمْرًا فَصَبْرٌ جَمِيلٌ وَاللَّهُ الْمُسْتَعَانُ عَلَىٰ مَا تَصِفُونَ جس وقت جناب علی قمیض نو سامنے رکھے ہمیں آج باپ نے سیان لیا ماما سیان لے دیا نے باپے پہچان لیندے نے اللہ نہ کرے آج بھی کسی دا لال گم ہو جائے بچہ گم ہو جاوے اور کسی دا معصوم گوا جاوے تے اعلان ہوں دینے مسجدہ دے اندر جناب علی اینی کو مردہ بچہ میں اور ایسرہ دا گردہ پائے ایسرہ دی سلوار پائیے ایسرہ دی جتی پائیے شاءاللہ کسی دا بچہ ماما تو جدا نہ گوے باپ تو جدا نہ گوے آئیے ذرا غور کر دے جانا باپے نے بھی شیان لی دے قمیض دے میرے پتر دیئے تے پہچان کے پتا کی کہندے نے پترو یہ دے دسو کہ جس وقت پیڑیے نے میرے لال یوسف نو کھادا ہے تے قمیض انہیں اتار لئی سی آئے آئے او دی وجہ کہ انہوں ٹوکو کوئی نہیں لگا انہوں کھنگی کوئی نہیں لگی ادھر کوئی ایسی کشمکش نظر نہیں آ رہی کہ آخر بھیڑیے نے آ کے کوئی نہ کوئی اپنے پنجے مارے ہونے نے اپنے منہ
اور اپنے دند نصب کیتے ہونے نے جسم دے اندر ایک طبی بات ہے پہلو کپڑا پھڑنا ہے پہلو کی پھڑنا ہے کپڑا پھڑنا ہے تے پترو یہ کی کیتا جے اللہ اکبر جدو نبی یعقوب نے پانڈا پھوڑیا نا تے بالکل ہکے پکے رہ گئے رنگ نہ اٹھ گئے کیفیات نہ بدل گئی ہیں کہ یہ ساڑھے کو غلطی ہو گئی ہے کہ بہتر تے اے سی کہ کوئی نہ کوئی انہوں ٹوکی لا لیں دے کسی نہ کسی طریقے اس کمیز نو داغی کر لیں دے چلو جو ہویا سو ہویا باپ نے آکھیا پترو سمجھتے گیا ماں کہ تسی میرے نال کی کار کر کے آگے ہو اور میرا صبر ہے آیا ہے فصبر جمیل اور میرا صبر ہے کہ واللہ المستعان علی ما تصفون یہ پتہ اتنے اطمینان والے کلمے نے ماں جی ام المومنین عائشہ صدیقہ سب کہہ دو رضی اللہ تعالی عنہ جس وقت بہتان لگیا ہے نا منافقہ نے بہتان لایا اگے 18ویں پارے سورہ نور دی اندر جا کے انشاءاللہ بیان کروں گا کہ اوتھے ماں جی کہتی ہیں نے مینوں اجے بہتا قرآن یاد نہیں سی تے میں پریشان بڑی تے تکلیف بڑی تے میرے تے گل بڑی گراں گزرے کہ میرے بارے کیڑیاں گلاں ہو رہی ہیں اور ماں جی کی کہندیاں نے جس وقت نبی پاک میرے بستر تے آگے بیٹھے نے اور آگے نبی پاک نے سوال و جواب کیتے نے اور ماں جی کہندیاں نے مینوں فل فور جناب یوسف دے بابے دی گل یاد آ گئی ہے اور یوسف دے بابے نے کی پڑھیا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون کہ یوسف دے بابے نے پڑھیا کہ مینوں صبر ہی چنگا ہے تے جو کچھ تسی میرے بارے کہانیاں کڑی پھر دے ہو نا یہ والوں میرا رب بھی میرا مددگار ہے جناب یوسف نے یہ جس وقت گل کی تھی معاملہ اوتھے دا اوتھے ہی رہ گیا ہن ادھروں یعقوب نے گل کی تھی ادھروں جناب یوسف علیہ السلام کنویں دے اندر نے آئے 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 گہرے کنویں دے اندر یار کی کیفیت ہوئے گی کہ جس بچے نو باپ نظراں تو تھوڑی دیر بھی اوجل رکھنا پسند نہ کرے کہ جڑا بچہ ماں نہ ہوئے نا تے ماما والا پیار بھی باپ کر دے ایک طبی گل ہے نا ماما والا پیار بھی بلکہ ماں کتے 2 4 5 10 دن مہینے واسطے ٹر جائے تے باپ نو بچہ چکنا پہنتا ہے یہ ہے کہ نہیں باپ نو بچہ چکنا پہنتا ہے موڑے لانا پہنتا ہے انہوں کچھ نہ کچھ لالی پاپ دینا پہنتا ہے کھڑانا پہنتا ہے کہ پتر تیری اماں گئی یہ چیزاں لے کے آئے گی انج کر کے آئے گی انج کر کے آئے گی یہ ہوئے گا فلاں ہوئے گا ذرا غور کیجئے تے جناب یعقوب علیہ السلام دی کیفیت کیسی ہوئے گی حالات کیسے ہون گے ادھروں جناب یوسف دی کیفیت کیسی ہوئے گی انہوں کون سمجھ سکتا ہے لکھن والا اس غم نو لکھ نہیں سکتا بیان کرنے والا اس غم نو بیان نہیں کر سکتا اس ساریاں باتاں دے باوجود کڑی چل دی جا رہی ہے وقت رکتا نہیں وقت اگے چلتا جا رہی ہے ادھروں جناب یعقوب بھی اپنی پریشانی دے اندر نے تے یوسف اپنی پریشانی دے اندر ہے تے اللہ دی طرفوں وہی بھی آ رہی ہے یوسف پکا رہی اگرچہ اگے نبوت کا اظہار نہیں ہویا لیکن اللہ نے دل نو مضبوط کرنے واسطے القا ڈالیا کوئی گل نہیں ایک لمحہ ایسا بھی آنے والا ہے سونیا جڑیاں خواباں اساں تینوں دکھائیاں نے اساں پوریاں کر کے رہنا ہے اور وہ پوریاں کرنیاں جانتا ہے دیکھو نا جناب موسیٰ کلیم اللہ دی پیدائش دے وقت جے موسیٰ نے وعدہ کیتا کہ تیرے پتر نو زندہ بھی رکھاں گے تے پانی دیاں موجاں جو نکال کے لے آواں گے بھی تے وجائلوہ من المرسلین انہوں رسول بھی بناواں گے تے زمانے نے ویکھیا رب نے سارا کچھ کر کے دکھایا ہے اس طرح جو ہے نا اس طرح وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا بار کیف اتھوں اس راستے تو
कई काफले गुजरते सन, आउंदियां जांदियां काफले गुजरते सन। एक काफला गुजरिया, उन्हां दा जिहड़ा पानी लेने वाला सी ना, वो जिहड़ा अगे अगे काफले दे दस्ते दे हुंदा है, जिहदी ड्यूटी की हुंदी है कि उन्हें पानी का इंतजाम करना है। वो इंतजाम करने वाला अगे बढ़िया, उन्हें जाके जनाबे अली कुएं दे अंदर वो डोल सुटिया, बोका डोल सुटिया, ते सुट के जदों खिंचना चाहया ना, ते वो जरा बदली बदली महसूस होवे, कैफियत बदली बदली। ते जिस वक्त वो नीचे गया ते जनाबे यूसुफ अल्लाह के हुक्म दे नाल उत्ते बैठ गए, ऊपर बैठ गए। अल्लाह अकबर। जिस वक्त ऊपर बैठ गए ना, तो इन्हें बाल निकालना शुरू कर दिता, ते निकालदियां जिस वक्त ऊपर लिया तो वेख्या कि मैं तो पानी लैन वास्ते डोल सुटिया सी, ते बेशाख का जुबान तो बोल उठता है, या बुशरा हाज़ा गुलाम। काफले वाले खुशखबरी होवे, ये तो बड़ा खूबसूरत जिहा बच्चा निकल आया, बड़ा नन्ना मुन्ना बच्चा निकल आया। ते इन्हें महसूस होता है कि जिमें किसी का कोई गुलाम है, या लियाज़ुबिल्ला को दौड़िया है, या कोई और कफियत है। बाद अहले तफसीर दी ये भी राय है कि उस मौके पर खबर लेंदियां लेंदियां भरा भी आ गए। उन्होंने आके इल्जामात आए दोबारा कीते कि साडा भजिया होया गुलाम है नहीं। बाहर कैफ इस राय नूं शिका नहीं समझिया जाता। कुछ बयान करने वाले बयान भी करते हैं, लिखने वालियां लिखी भी है। बाहर कैफ उन्होंने काफले वालियां ने इनू बड़ा कीमती समान समझ के ते छुपा लिया, ते अपने काफले दे नाल लैके ते चल निकले। ते जिस वक्त काफला रात के अंधेरे दे विचों निकलिया ते कनान दी सरहद नूं अबूर कीता। हुण कोई बच्चा अल्लाह ना करे ना करे ना करे शेखूपुरे दा होए, ते शेखूपुरे दी सरहद नूं कोई बंदा उस बच्चे नूं जकड़ के अपने कब्जे दे अंदर लैके वो अबूर कर रहा होवे, उस बच्चे की की कैफियत होएगी? मुड़ मुड़ के पीछे वेखेगा कि मेरे घर दियां निशानियां हुण खत्म हो रही हैं, हुण मेरी जम्मन पोए, हुण जनाबे अली जा रही है। जरा गौर करते जाना। अल्लामा आलूसी लिखते हैं रहमतुल्लाह अलैहि रूहुल मानी दे अंदर कि जिस वक्त जनाबे यूसुफ के नानी नूं इन्होंने अपने कब्जे के अंदर लिया ना, और ले जांदियां जनाबियां दी रात दा अंधेरा है, ते रात दे अंधेरे दे अंदर गुजर हुंदा है जेड़ा उस इलाके दा मुकामी कब्रिस्तान है, ते कब्रिस्तान दे करीब तो जनाबे यूसुफ दा गुजर हुंदा है। ते जनाबे यूसुफ के नानी दियां चीखां निकल जांदियां ने, टीकां निकल जांदियां ने। ओदी वजह की है? वो कब्रिस्तान है जिथे जनाबे यूसुफ ने जमन वाली लेटी है, और जनाबे यूसुफ नूं जन्ने वाली वालिदा दी कब्र मौजूद है। और यूसुफ ने दरखास्त की थी कि इजाजत होवे ते मैं अपनी अम्मा दी कब्र ते खातरी ना दे लवां, दुआइयां कलिमात ना कह लवां। ए अल्लामा आलूसी रहमहुल्लाह ने रूहुल मानी दे अंदर लिखिया वे तफसीरी रिवायत है। आइए जरा गौर करते जाना, कैफियतां बड़ियां अजीब ने, और जनाबे अली दुख भरियां दास्तानां ने। छोटे छोटे मासूम बच्चे और जिन्हां दी मावां टुर जान, जिन्हां दे बाप टुर जान, उन्हां दे दिल दियां कैफियतां नूं कोई बंदा और कायनात दे लोगों जिसना दी भी तसल्ली देवे, और तसल्लियां देन दे अंदर कामयाब नहीं जे हो सकता है। अल्लाह सब दियां मावां नूं जिंदा रखे, सर ते कायम रखे। आइए जरा गौर करते जाना, मैं की गुजारिशात करनी चाहना मैं। और जिस वक्त जनाबे यूसुफ नूं लैके जा रहे ने, और चलदियां मिस्र दे शहर अंदर पहुंच जाते ने, और जाके मंडियां दे अंदर जनाबे यूसुफ दियां बोलियां लगनियां शुरू हो जांदियां ने। उदों उन्हां इलाकियां दे अंदर गुलाम बेचने का आम रिवाज, गुलामां दी खरीदो फरोख्त है। ये कोई ज्यादा अहमियत वाली गल नहीं सी, आम एक रूटीन दी बात सी।
ਜਿਵੇਂ ਸਾਡੀਆਂ ਮੰਡੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਜਾਨਵਰ ਫਰੋਖਤ ਹੁੰਦੇ ਨੇ, ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਉਹਨਾਂ ਮੰਡੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਜਨਾਬੇ ਅਲੀ ਇਹ ਛੋਟੇ ਛੋਟੇ ਗੁਲਾਮ ਬੱਚੇ ਬੜੇ ਸਿਆਣੇ ਇਹ ਖਰੀਦੋ ਫਰੋਖਤ ਦਾ ਰਵਾਜ ਸੀ, ਉਹ ਲੈ ਕੇ ਗਏ, ਜਾ ਕੇ ਉੱਥੇ ਕੀਮਤਾਂ ਲੱਗ ਰਹੀਆਂ ਨੇ। ਪਰ ਸੋਹਣਿਆ ਜਿਹੜਾ ਨਬੀ ਬਣਨੇ ਵਾਲਾ ਹੋਏ ਉਹਦੀ ਕੀਮਤ ਕੋਈ ਅਦਾ ਕਰ ਸਕਦਾ ਹੈ? ਉਹਦੀ ਕੀਮਤ ਕੌਣ ਕੋਈ ਅਦਾ ਕਰ ਸਕਦਾ ਹੈ? ਅੱਲਾਹ ਨੇ ਆਪਣੇ महबूब ਨੂੰ ਆਖਿਆ ਵਾ ਇੰਨਾ ਲਕ ਲਾ ਅਜਰਨ ਗੈਰ ਮਮਨੂਨ, ਸੋਹਣਿਆ ਤੁਹਾਡੀਆਂ ਕੀਮਤਾਂ ਕੋਈ ਮਾਈ ਦਾ ਲਾਲ ਅਦਾ ਨਹੀਂ ਜੇ ਕਰ ਸਕਦਾ। ਖੈਰ ਕੀਮਤ ਲੱਗੀ ਤੇ ਚਲਦਿਆਂ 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 ਜਿਹੜਾ ਅਜ਼ੀਜ਼ ਮਿਸਰ ਉਹਦਾ ਨਾਮ ਅਹਿਲੇ ਤਾਰੀਖ ਲਿਖਦੇ ਨੇ ਫੋਤੀਫਾ, ਉਸਨੇ ਜਨਾਬੇ ਅਲੀ ਕੀਮਤ ਚੁਕਾ ਕੇ ਤੇ ਜਨਾਬੇ ਯੂਸਫ ਨੂੰ ਹਾਸਲ ਕਰ ਲਿਆ ਤੇ ਹਾਸਲ ਕਰਕੇ ਆਪਣੇ ਘਰ ਅੰਦਰ ਲੈ ਗਿਆ ਤੇ ਲਿਜਾ ਕੇ ਤੇ ਘਰ ਦੀ ਜਿਹੜੀ ਮਾਲਕਨ ਸੀ ਨਾ ਉਹਦੀ ਅਹਲੀਆ ਮੁਹਤਰਮਾ ਉਹਨੂੰ ਜਾ ਕੇ ਕੋਈ ਤਲਕੀਨ ਕੀਤੀ ਕਿ ਬੱਚਾ ਬੜਾ ਪਿਆਰਾ ਹੈ, ਬੱਚਾ ਬੜਾ ਮਾਸੂਮ ਹੈ, ਬੱਚਾ ਬੜਾ ਹੋਣਹਾਰ ਹੈ ਤੇ ਮੂੰਹ ਨੇ ਅਸੀਂ ਇਹਨੂੰ ਆਪਣਾ ਲਾਡਲਾ ਬੇਟਾ ਹੀ ਬਣਾ ਲਈਏ। ਇਸ ਵਾਸਤੇ ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਘਰ ਦੇ ਜਿਹੜੇ ਘਟੀਆ ਕੰਮ ਨੇ ਨਾ ਉਹ ਨਾ ਕਰਵਾਈ, ਇਹਨੂੰ ਇੱਜ਼ਤ ਦਵੀਂ, ਇਹਨੂੰ ਤਕਰੀਮ ਦਵੀਂ, ਇਹਨੂੰ ਇਹਤਰਾਮ ਦਵੀਂ ਔਰ ਇਹਨੂੰ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਅੱਛੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਬਿਠਾਣਾ ਹੀ, ਅੱਛਾ ਖਿਲਾਣਾ ਹੀ, ਅੱਛਾ ਪਹਿਨਾਣਾ ਹੀ। ਇਹ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਹੋ ਗਈਆਂ। ਉਧਰੋਂ ਵਕਤ ਗੁਜ਼ਰਦਾ ਜਾ ਰਿਹਾ ਹੈ, ਅਯਾਮ ਗੁਜ਼ਰਦੇ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਇਹ ਅੱਛੀਆਂ ਖਾਂਦਿਆਂ ਖਾਂਦਿਆਂ ਪਹਿਨਦਿਆਂ ਪਹਿਨਦਿਆਂ ਤੇ ਜਿਹੜੀ ਉਹ ਫੌਦੀਫਾਰ ਦੀ ਅਹਲੀਆ ਨਾ ਅਜ਼ੀਜ਼ ਮਿਸਰ ਦੀ ਬੀਵੀ ਅਹਲੇ ਤਾਰੀਖ ਨੇ ਉਹਦਾ ਨਾਮ ਬੀਬੀ ਜ਼ੁਲੈਖਾ ਜ਼ਿਕਰ ਕੀਤਾ ਹੈ। ਕੁਰਾਨ और हदीस ਦੇ ਅੰਦਰ ਤੋਂ ਉਹਦਾ ਨਾਮ ਦੀ ਸਰਾਹਤ ਕੋਈ ਨਹੀਂ, ਲੇਕਿਨ ਤਾਰੀਖ ਦੇ ਅੰਦਰ ਜ਼ੁਲੈਖਾ ਦੇ ਨਾਮ ਦੇ ਨਾਲ ਉਹਨੂੰ ਮਾਸੂਮ ਕੀਤਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਜ਼ਰਾ ਗੌਰ ਕਰਨਾ, ਹੁਣ ਜ਼ੁਲੈਖਾ ਦੇ ਦਿਲ ਅੰਦਰ ਫਤੂਰ ਆ ਗਿਆ। ਫਤੂਰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਆਇਆ ਕਿ ਕਿਉਂ ਨਾ ਹੋਏ, ਚूँकि उस दौर के अंदर भी अहले तारीख लिखते हैं कि मिस्र के अंदर बेरा रवि आम सी, अखलाकी जड़ियाँ अकदार सन उन्होंने पमाल करना लोग कोई ज़्यादा जुर्म नहीं सन समझते। यानी इस तरह दी कबाहत घर के अंदर आम सन, उन्हें भी इनू इस आम जी गल नू आम जी गल तसव्वुर करके ते जनाबे अली ये हरकत करनी शुरू कर दी। आउंदियां जांदियां जनाबे यूसुफ के सामने बन सवर के ते बड़े बड़े तरीक़ियां नाल, ये नहीं कि यक लख्त ये हमला कर दिता है, नहीं, पहलों कई तरीक़ियां दे नाल मायल करने की कोशिश की है। पर यूसुफ अला नबी जीना, यूसुफ जिदे बारे मेरे सोने ने एवं नहीं आखिया कि वह सब तो ज़्यादा तकवा रखने वाला, जिदे बारे नबी पाक ने एवं नहीं आखिया कि परहेजगारियां दा मंबा जनाबे अली रुश्तो हिदायत का मरकज। आखिर जो छेड़छाड़ ते कई इशारे किनाए ते कई पापड़ वेलने तो बाद इन्हें वेख्या ना भी कामयाबी हासिल नहीं हो रही, इन्हें आख्या हुण कोई वड्डा हमला करो। मौका पा के जो घर वाला वेख्या भी हुण जिहड़ा हदूदों बाहर है, इन्हें आख्या हुण इंज करो कि घर के दरवाजे जिहड़े बंद कर दिओ, तालियां दीयां चाबियां जिहड़ियां ने वो एक जगह ते रख दिओ, दरवाजे बंद कर दिओ ते दरवाजे बंद करके ते फिर बन सवर के जनाबे यूसुफ के नानी के सामने आ जाती है। कुरान ने इन अल्फाज के नाल इस किस्से को बयान किया, जरा गौर करना। अल्लाह पाक ने फरमाया वरावदतुहुल्लती हुवा फी बैतिहा अन नफ्सिही व गल्लकतिल अबवाब व क़ालत हैत लक आल मआज़ल्लाहि इन्नहु रब्बी अहसन मथवाया इन्नहु ला युफ्लिहु ज़ालिमून। यूसुफ नूं बहकाउण दीयां कोशिशां कर रही है और तरह तरह दीयां हरकतां दे नाल और बन सवर के जनाबे यूसुफ दे सामने आ जाती है। यूसुफ मेरियां जवानियां वल तक लेना, यूसुफ मेरियां खूबसूरतियां वल देख लेना। नौजवाना कदी गौर करिया करना और तफसीर सूरा यूसुफ दी जड़ी सुननी है, फकत जनाबे अली चस्कियां दा नाम नहीं जे, फकत गन्ना दी लज्जत दा नाम नहीं जे, बहुत सारियां नसीहतां दे। अब
اپنی اکھاں نو حیا دی اینک لگایا کرنا اے اپنی اکھاں تے نظراں تے کنٹرول کریا کرنا کناں تے کنٹرول کریا کرنا اور غیر محرماں نال جناب علی ایسیاں باتاں جو قابل اعتراض ہون اے انہاں تو بچنے دی کوشش کریا کرنا ویکھ بی بی کیسی ہے اور دولتاں بھی بڑیاں نے مال و منال بھی بڑا میں اور کائنات دے لوگ بادشاہیاں بھی اپنے کر دیاں نے اور کیس بھی کوئی نہیں ہونا ایف آئی آر بھی کوئی نہیں کٹی جانی ہے اور نہ کسی نے درخواست دائر کرنی ہے تے بچارہ ویسے ہی پردیسی ہے اور آنکھیں کی کہتی ہے وقالت حیت لگ اے یوسف میرے وال تنگل اے یوسف میرے وال ویخلا بیٹا خاموش خاموش یہ بچے پتہ کیوں ہنس رہے ایک دن ایک جلسے تے گئے میں گل سنا ہی دیا میں نے بھی ایک عادت بھی جڑی گل میرے کو ہوئے نا رہندی کوئی نہیں ہے ایک جلسے سے گئے بابا دور بچے بھی نال سن تے جلسے سے گئے تے ایک مولوی صاحب لگے وہ ترجمہ پتہ بھی کہہ رہے کہندا بی زلیخا نے آکھیا یوسف وقالت حیت لک آجا موقع لگا گندے کام کریے معلوم نہیں میں گلاں اپنیاں نے اللہ اکبر ترجمے انہاں دے دیسی ترجمے جڑے پنڈاں دے مولوی نے نا جی دیہاتی علماء کرام انہاں دے دیسی ترجمے نے اللہ پاک انہاں دیاں زندگیاں دراز فرمائے اس واسطے انہاں نوں کنٹرول نہیں ہو رہا یہ ہسنا پہلو شروع کر دیتا ہے نا ذرا توجہ میری طرف دھیان میری طرف میں کی گزارشات کرتا جا رہی ہوں اب بی بی کی کہندی ہے وقالت حیت لگ یوسف میرے وال تک لگے میرے وال ویکھ لینا حسن و جمال دی جناب علی میں پروان دے عروج دے اب کیس کوئی نہیں ہونا کسی نے پوچھنا کوئی نہیں آ کے ذرا اپنی نجائز خواہشاں پوریاں کر لینا اور جناب یوسف علیہ السلام دے بارے قرآن کی کہہ رہی ہمیں اور بی بی نے کی کیتا وَلَقَدْ ہَمَّتْ بِهِ اللہ پاک نے فرمایا انہیں پورے ارادے کر لے سن اور انہیں جناب علی برائی دے ارادے پورے کر لے سن اور کمرہ بھی بند کر کے آ گئی سی اور نوجوانہ کدی غور کرنا اور میک اپ ویکھ کے تے امین مر جانا اور جناب علی انہاں دے بن سور نو ویکھ کے اپنے ایمان نو داؤں تے نہ لگایا گر اور تیاریاں کر کے آ گئی ہے سونے کپڑے پا کے آ گئی ہے اور جناب یوسف علیہ السلام دے سامنے بن سور کے اور جناب علی خود گناہ دی دعوت دے رہی ہے تے کی کہہ رہی ہے وقالت حیت لگ یوسف آجا میرے وال ویکھ لے یوسف نہ برائی دا ارادہ کر رہی ہے اللہ پاک نے فرمایا وَلَقَدْ ہَمَّتْ بِهِ اس بی بی نے تیاریاں مکمل کر لیا سن وَهَمَّ بِهَا ممکن سی جناب یوسف بھی تیاریاں کر لیندے اور تیاریاں کیوں نہیں کی دیا لَوْلَا قُرْآنَ رَبِّهِ كَذَلِكَ لِنَصْرِفَ عَنْهُ السُّوءَ وَالْفَحْشَاءَ اللہ پاک دیاں برہان رب دیاں دلیلاں سامنے آ جاندیاں نے یوسف ویکھی اس دا اندر کھاتا نہ مچائی یوسف ویکھنا ذرا اپنی نسل وال پیچھے غور کرنا اور تیرا باپ یعقوب نبی ہے اور تیرا دادا نبی اسحاق اور تیرا پردادا تے جگ جان داوے جد الانبیاء ابراہیم خلیل اللہ میں ویکھنا کتے چڑیاں چادراں نو داغدار نہ کر دویں یوسف بچ جائیں اللہ پاک نے فرمایا کہ میں بچے نے اودی وجہ کی ہے انہ من عبادنا المخلصین پیارا یوسف کوئی معمولی بندہ نہیں سی اللہ پاک نے فرمایا میرے مخلص بندیاں دے وچوں سی تے مخلص بندے جڑے ہویا کرتے نے اور شیطان نے بھی انہاں دے بارے وضاحت کی تھی ہے اور جس وقت اللہ پاک نے شیطان نو دھدکاریا میں آدم دے سامنے نے سجدہ ریزون تو انکار کیتا میں آسمان والے نے آکھیا ذلیل ہو جا خار ہو جا دور ہو جا اے پرا ہو کے کی کہندا میں اعلف بعزت
ذاتی گلا اغوینہم اجمعین اللہ تیری عزت دی قسم ہے یا اللہ میں آدم دی اولاد نو نہیں چھڑنا میں انہوں گمراہ کر دیا رہنا میں اگوں پچھوں اتوں تھلیوں ہر پاسیوں میں انہوں گمراہ کرنے دی کوشش کروں گا ہاں میں انہوں گمراہ نہیں کر سکاں گا انہوں میں داؤ نہیں لگا سکاں گا او دیتے میرے وار نہیں چل سکے گا کیڑا بندہ اللہ عبادک منہم المخلصین آجے دل اندر خلوص ہویا اخلاص کی ہے کہ جدے دل دا پانڈا بالکل صاف ہویا آجے دل دا شیشہ بالکل صاف ہویا آجے نے سمجھ لیا کہ میں دنیا تے آیا ہوں دنیا تے جناب علی میں کستوری خریدنا آیا ہوں دنیا تے آیا ہوں میں بدبو دا سودا کر نہیں آیا دنیا تے میں خوشبوہاں دے سودے کرنا آیا ہوں دنیا تے آیا ہوں تے میں کس کم آیا ہوں ذرا غور کر دے جانا اور کسی اہل دل نے گل کی تھی یہ گل سامنے آ گئی اتفاقاً دل کرتا سنا دیا اے اللہ والیاں دی نشانیاں پتہ کی نے وہ اپنے آن دے مقصد نو سمجھ دینے اور جنہیں جناب یوسف نے اپنے مقصد نو سمجھ کے زلیخا دی دعوت نو ٹھکرایا اور برائی دی دعوت نو ٹھکرایا اور لوگوں اور زناہکاری دے جڑا عارضی لطف اندوزی یہ انہوں ٹھکرایا وہ دی وجہ کیوں نہ سمجھیا کی ہے اور علیف آیا سلال خریدنے نور علیف آیا سلال خریدنے نور تیر اور ہنگ چھوین دے لا بیٹھوں انسانہ تینوں رب نے پیدا کیتا ہے تو لال خرید اللہ دیا گھران دے اندر آکے سبحان اللہ پڑھ الحمدللہ پڑھ لا الہ الا اللہ پڑھ دنانو روزے رکھ رات نو قیام کر تو کڑے کمانو پیاں میں کدے شکٹاں پیا پینا میں کدے چوکاں تے کھڑیاں ہو کے کالیاں اینکاں پا کے نوجواناں آمدیاں جاندیاں مسلمانہ دیاں بہو بیٹیاں نو گدیاں نظراں دے نال پیا تکنا میں کڑے کماں تے گندیاں تے پیڑیاں پلیاں کماں تے پیاں میں صاحب دل کے میں جھنجھوڑے یا غور کر اور کہندے نے علیف آیا شلال خریدنے نور تیر اور ہنگ جوین دے لا بیٹھوں اور تینوں حکم سی اور کستوری خریدنے دا تے بنج کوئلے آندہ ایتھے پا بیٹھوں کجا کستوری تے کجا گندے پلے کالے رنگ دے کولے کتھے خشبوہاں تے کتھے کپڑیاں نو کالیاں کرنا ہے تینوں حکم سی اور کستوری خریدنے دا تے بنج کوئلے آندہ بیٹا دھیان نال میں تیرے دادے نو بڑے دھیان نال سندا رہا ہی ہے اس واسطے مولوی بننا ہی تے دھیان نال میری گلاں سن میں پیراں 'چ بہ کے اپنے والد دے پیراں 'چ بہ کے سب کچھ حاصل کیتا ہی اللہ دی توفیق دے نال ذرا غور کرتے جانا اور تینوں حکم سی کستوری خریدنے دا تے بنج کوئلے آندہ ایتھے پا بیٹھوں اور کی جواب دیشے اس شاعتائیں کی جواب دیشے اس شاعتائیں اجھری رقم دے وچ تو ریت رلا بیٹھوں اللہ نے تینوں بنایا سی پیار نال جی میں جمعہ دس رہا تھا کہ دونوں ہاتھاں نال کڑ کے محبتاں نال بنایا سی تو کہڑیاں چالیاں تے چل پیا تینوں پیارے محمد نالوں انگریز چنگا لگ گیا تینوں سونے حبیب دے طریقیاں نالوں ہندوؤں دیاں رسماں چنگیاں لگ گئیاں نے ذرا غور کیجئے بات دور نہ نکل جائے اس بی نے بڑے جتن لڑائے یوسف نے آکھیا اے نہیں ہو سکتا
अल्लाह वाले कटे जाते हैं, अल्लाह वाले जाना घोल गवाते ने, पर बुराई का सौदा नेकी का सौदा बुराई नाल कर दे। दल बल नेकी के बदले बुराई खरीद दे, हया के बदले बेहयाई नू खरीद दे। कुरान कहता है मेरा यूसुफ इंज बचिया, अल्लाह कहते ने कुरान च मेरा यूसुफ इंज बचिया जिवें आटे चो बाल पे कड्डी दे। इन्नहु मिन इबादिनल मुखलसीन। अल्लाहु अकबर। हुण बीबी ने आखिया भी एडा ही फन्ने खाए हो गए मेरे घर का मुलाजिम ते मेरे अलियास बिल्ला दस्तरखान तो खा पी के ते मेरी हुकूमत उल्ली कर रहे हैं, जाने ना पाए। जनाबे यूसुफ बच बचा के इन्हें मारे सन ताले, ते जदों रब की इमदाद शामल हाल होवे ना उदों रस्ते आप ही बन जाते, उदों रस्ते आप ही बन जाते हैं। जनाबे यूसुफ ने दौड़ना शुरू कर दिता, ते दौड़दियां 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 जदों घर के मेन दरवाजे ते पहुँचे ना, अल्लाहु अकबर, उधरों इन्हें पिछों पकड़े ठहरान वास्ते पकड़िया, ते कमीज गई फट ते जनाबे यूसुफ मेन दरवाजे ते पहुँचे ते अज दरवाजा खुलिया ते इत्तेफाकन जिहड़ा घर का सरबरा पोतीफार है वह भी आ गया। हुण लेने के देने पड़ गए, ते बीबी का जिहड़ा इशक सी, जिस इशक च फंडी हुई सी, वो सारा पलान जिहड़ा है वो मूधा हो गया। ते की कहंदी है, ऐ मेरे घर वाले आ, तू मैनू आखिया सी ना अकरे नी मसवाहू, इनू चंगी जगह ते बिठाई, इहदा ख्याल करी, इहदे नाल हुस्ने सलूक करी, ते मैं की नहीं कीता। इंज समझो साड़ी सुभान दे अंदर भी ताज़ियां रोटियां पका के देंदी रही हैं, अच्छे खाने खिलाती रही हैं, अच्छा लिबास पहनाया है, अच्छे तरीके नाल इहदी शॉपिंग करवाई है, ते इन्हें वेख लै अलियास बिल्ला तेरी इज्जत नू हथ पा लिया। अच्छा मज़ेदार गल है वे कि शिकायत भी आप ही लाती है तो फैसला भी आप ही करती कहते भी झूठ दे पैर, शिकायत भी आप ही कि इन्हें वेला की किया है। कालत मा जज़ाउ मन अरादा बि अहलिका शूअन इल्ला अय्युस्जन, अगे कहती औ अज़ाबुन अलीम। हुण हल ले वे या इनू कैद कर ते या इनू डाढा अज़ाब दे, यानी सज़ा भी आप ही मुकर्रर कर ली, जज भी आप ही बन गई ते साइल भी आप ही बन गई। जिस वक्त ये सारियां गल्लां हो गई ना, तो यक लख्त पोतीफार दा मीटर ते घूमिया। एक तभी बात है, उन्हें आख्या भी ये की बन गया है, ये क्यों इंज कीता ही। जिस वक्त जनाबे यूसुफ नूं डांट टपड़ की थी, तो इत्तेफाक ऐसा है कि बीबी जुलैखा के अकरेबा दे विचों ही एक बंदा सियाना उठिया। बाद ने आख्या भी बच्चा सी, लेकिन बच्चा नहीं सी। बच्चे वाली रिवायत जिहड़ी है वो सही पाया तकमील तक नहीं पहुँचती, बंदा कोई सियाना सी। उन्हें आख्या एवं गर्म ना हो, एवं परदेशी के बारे कोई ना कोई नाजायज़ फैसला ना कर, एवं कलम ना चलाई, एवं FIR ना जाके कटवाई, एवं जाके जनाबे अली बेचारे नूं जेले ना करवा दई। पहलों ख्याल कर लै भी मामला है की है। उन्हें किवें ख्याल करा, उन्हें गल सीधी है, सियाने ते खोज ला लेंदे ने ना। फिर उन्हें आख्या जे ते कमीज फटी है अगों, कमीज फटी है अगों अगले पासों, तो फिर की है फ़काताबत, फिर जनाब फसादाकत, ये बीबी सच्ची है तो परदेसी यूसुफ झूठा है। तो जे कमीज फटी है पिछों तो फिर ये बीबी झूठी है तो यूसुफ सच्चा है। कुरान कहता फलम्मा रआ कमीशहू कुद्दा मिन दुबुरिन क़ाल इन्नहू मिन कैदिकुन्ना इन्न कैदकुन्ना अज़ीम। जदों ना वेख्या वूख्या तो कमीज तो वाकई पिछों फटी सी। हुण गल खुल के सामने आ गई ते जनाबे अली पोतीफार की कहता है क़ाल इन्नहू मिन कैदिकुन्ना, ये सारे मगर तेरे ने
ਇਹ ਸਾਰੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਚਾਲਬਾਜ਼ੀਆਂ ਤੇਰੀਆਂ ਨੇ ਕਹਿ ਤੇ ਲਿਆ ਵੇ, ਪਰ ਕਹਿ ਕੇ ਆਪਣੇ ਫੈਸਲੇ ਤੇ ਕਾਇਮ ਨਹੀਂ ਰਹਿ ਸਕਿਆ। ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ? ਅਮੂਮੀ ਤੌਰ ਤੇ ਜਿਹੜੇ ਬਜ਼ਾਹਿਰ ਵੱਡੇ ਲੋਕ ਹੁੰਦੇ ਨੇ, ਵੱਡਾ ਤੇ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਤਕਵੇ ਵਾਲਾ ਹੈ, ਲੇਕਿਨ ਬਜ਼ਾਹਿਰ ਦੁਨੀਆ ਦੀ ਨਜ਼ਰ ਦੇ ਅੰਦਰ ਜਿਹੜੇ ਬੜੇ ਲੋਕ ਹੁੰਦੇ ਨੇ ਉਹ ਜ਼ੋਰਾਂ ਦੇ ਗੁਲਾਮ ਹੋਇਆ ਕਰਦੇ ਨੇ, ਆਪਣੀਆਂ ਬੇਗਮਾਂ ਦੇ ਮੱਥੇ ਧੋਇਆ ਕਰਦੇ ਨੇ। ਆਏ ਉਹਨੇ ਕੀ ਆਖਿਆ? ਇਹ ਸਾਰੀਆਂ ਮਗਰਬਾਜ਼ੀਆਂ ਤੇ ਫਰੇਬ ਤੇ ਮੁਲੰਮਾ ਸ਼ਾਦੀਆਂ ਤੇਰੀਆਂ ਨੇ। ਇੰਨਾ ਕਈਦ ਗੁੰਨਾ ਅਜ਼ੀਮ, ਔਰ ਨਾਲ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਤੋਂ ਕੀ ਕਹਿੰਦਾ? ਬੀਬੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਹੀ ਬੜੀਆਂ ਮਗਰੇਲੀਆਂ ਨੇ। ਇਹ ਰੱਬ ਦਾ ਕੌਲ ਨਹੀਂ ਜੇ, ਇਹ ਜਨਾਬੇ ਅਲੀ ਫੋਦੀਫਾਰ ਦਾ ਕੌਲ ਜੇ, ਜ਼ਰਾ गौर करते जाना। इस बात से कुल्लोहुम बीबियां ते इस बात नूं फिट नहीं जे करना। और ये गल जिहड़ी है ये मन्नी पएगी कि चंगे भले बंदे नूं खिद्दू बनाना जानदियां है कि नहीं है? रातां दियां नींदां ओहदियां हराम करनियां, इन्हां कोल कुलिया है, इन्हां कोल कुलिया बोल मालूम होंदा कि तुहानूं भी कोई ना कोई दा लगा है। जागते रहा जे, जागते रहा जे, जरा गौर करना। और चंगे भले बंदे दी नकल जांदियां ने, मैं अपने कोलों नहीं आखिया। और रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस है, आपने फरमाया चंगा भला बंदा अकलमंद होवे ते ये कर्मा वालियां ओदी अकल नूं माफ कर देंदियां ने। इन्हां दी कफीयत हुंदी है, और जिवें हुंदी ना लाली शारक, और जिवें ठूंगे मारती रहती है, मारती रहती है, मारती रहे। उन्हें जो रात को घर आना ना रोटी खाण वास्ते, या दोपहरे आना काम तो रोटी, उन्होंने सारियां सुनानियां ने, उहदी मां दियां, उहदे बाबे दियां, उहदे भरावां दियां, उहदियां भरजाइयां दियां, उहदियां भतीजियां दियां, उहदियां भतीजियां दियां, उहदियां भांजियां दियां, उहदियां भैणां दियां, सारे टब्बर नूं भैड़ा बना के ते अपने आप नूं इंज पेश कर दियां ने जिवें वाकई ये भी इब्राहिमी खानदान दियां पोतरियां ने। भाई ओहदे सारे ही भैड़े ने, ओहदे सारे ही भैड़े ने। हाँ, तुसी बंदा पूछे भी जमजम नाल वुज़ू करके जम्मे हो, ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। आइए जरा गौर करते जाना। आई फौदी फार की कहता इन्ना कैदा गुन्ना अज़ीमुन। आई वाकया तुसी बड़ियां मगरेलियां हुंदियां जे, जदों मुंह जोड़ लैंदियां जे उदों खैर नहीं हुंदी, उदों किसे दा बेड़ा करक हो जांदा, बेड़ा रुड़ जांदा जदों रल के बह जांदियां जे। आ तू एक जनाबे अली की अंधेर खाता मचाया मेरे, उन्होंने इन्नी गल करके ना ते नाल ही अपना रुख मोड़ के ते जनाबे यूसुफ की तरफ कर लेंदा मैं, और कहता कि यूसुफ आरिज़ अना, यूसुफ जिवें जान देना, आखिर तू मेरे घर दे अंदर रहा में, मैं तेनू अपने घर की एक फर्द की हैसियत दे नाल तस्लीम कीता मैं। और यूसुफ भी अलयाज़ु बिल्लाह कोई नमक हराम नहीं सन, और जनाबे यूसुफ भी खामोश हो जाते ने एहतराम दियां निगाहां दे नाल। और एक ही कहता यूसुफ आरिज़ अना, यूसुफ जिवें जानना इस गल ते मट्टी पा देना, इस गल नूं खत्म कर देना, मिलिया मीट कर देना, इत्थे ही रहन देना ते चल उठ जल्दी कर वस्तगफिरी लिज़ंबिकी। सुलैखा उठ अपने गुनाह दी माफी मंग लेना, सारियां करतूतां तेरियां ने। और आइए जरा गौर करते जाना। और इन्हें ते इस गल नूं दफन करने की कोशिश की है, और साडा ये भी यकीन है और जनाबे यूसुफ के नानी भी अमानतां दे अमीन सन। हज़रत यूसुफ ने बात की शोहरत नहीं की थी, हज़रत यूसुफ ने बात नूं जनाबे अली छुपा लिया में, कोई गल नहीं, जो हो गया वे सो हो गया में। अब मैं आखिर इस घर दे अंदर रहा मैं, पर पता लग गया आस पास दियां बीबियां नूं ਇਹ ਗੱਲਾਂ ਤੇ ਨਿਕਲ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਅੱਜ ਸੁਲੈਖਾਂ ਦੇ ਕੋਲੋਂ ਹੀ ਗੱਲਾਂ ਲੀਕ ਹੋ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਇਹ ਹਾਜ਼ਮੇ ਦੀਆਂ ਬੜੀਆਂ ਕੱਚੀਆਂ ਹੋਇਆ ਕਰਦੀਆਂ ਨੇ। ਆ ਬੀਬੀਆਂ ਦਾ ਜਿਹੜਾ ਹਾਜ਼ਮਾ ਵੇ ਇਹ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਹੋਇਆ ਕਰਦਾ ਵੇ। ਔਰ ਨਾਲੇ ਕਈ ਜਾਂਦੀਆਂ ਨੇ
किसे नाल करी ना, मैं तेरे नाल पई करनी है। ओ कहंदी है तू किसे नाल करी ना, मैं तेरे नाल पई करनी है। और चौथी कहंदी है तू किसे नाल करी ना, मैं तेरे नाल पई करनी है। मैं कसर रह ही कोई नहीं गई। ये वखरा ही नेटवर्क खुलिया है। इन्ना तेज जियो नहीं, इन्ना तेज समा नहीं। होर केड़े केड़े ने कारी नज़ीर इन्ने तेज हो नहीं है। इन्ने तेज जनाब टीवी चैनल या सोशल मीडिया दी खबर नहीं होणगियां जिन्ना तेज इन्हां दा नेटवर्क है। इंज समझो भी गल आ जाए बीबियां दे हथ ते रजाई आ जाए कुत्तियां दे हथ, ओदा बेड़ा गलग ते गल दा बनादियां ने पतंगड़। फिर इथों होका कढ़दियां ने, होका कढ़दियां ने मेदे दे आखिरी हिस्से चों। भैना तू नहीं जानदी होया किया, होया भावें कुछ भी ना होवे। इंज जनाब तमीद बन के फिर मगरों आउणगियां पिछों दी हो गए। ला हौला वला हुण ते रिवाज घट गया ना। पहलों जांदियां सन झाड़े बहन पिंडां च जांदियां ने ना बाहर बहन ते उत्थे बह के सारे पिंड दा हर शह कंगाल छड्डदियां ने। किसे कैमरे लाउण दी लोड़ ही नहीं है, कल्लियां ही कैमरे काफ़ी ने। अल्लाह जाग पे हो ना, ਤੁਹਾਡੀਆਂ ਨਬਜ਼ਾਂ ਦਾ ਤਾਂ ਹੁਣ ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਹੀ ਗਿਆ ਹੈ। ਜੋ ਵੀ ਕਰ ਲਵੋ ਹੈ, ਇੰਨੇ ਸਾਲ ਹੋ ਗਏ ਆ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਧੱਕੇ ਧੁੱਕੇ ਖਾਂਦੇ ਆ, ਹੁਣ ਆਖਰ ਚਿੱਟੇ ਤੇ ਆ ਗਏ ਨੇ। ਹੁਣ ਪਤਾ ਤੁਹਾਡਾ ਵੀ ਲੱਗ ਗਿਆ ਵੀ ਤੁਸੀਂ ਕਿੱਥੇ ਕਿ ਰਹਿੰਦੇ ਹੋ ਤੇ ਕੀ ਕਰਦੇ ਹੋ ਤੇ ਕਿਵੇਂ ਤੁਸੀਂ ਜਾਗਣਾ ਹੈ ਤੇ ਕਿਵੇਂ ਤੁਸੀਂ ਸੁਣਨਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ, ਆਮੀਨ ਕਹਿ ਦਿਓ। ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਆਬਾਦ ਰੱਖੇ, ਅੱਲਾਹ पल पल ते हिफाजत फरमाए। मेरिया मावां ते भैनां ते बेटियां, आ मेरे बुजुर्ग ते सोहने सोहने चेहरे ते चिट्टियां वालां वाले मैनू बड़े प्यारे ने, मेरे दिल दे अंदर ठंडा पैंदियां ने। अल्लाह जानदा है मेरी तबीयत हशाश बशाश से खुश हो रही है तुहानू वेख वेख के। अल्लाह पाक तुहाड़ियां सारियां लोड़ां थोड़ा पूरियां फरमाए। अल्लाह पल पल ते हिफाजत फरमाए। बीबियां नू लग गया पता, उन्हें आख्या जाने ना पाए। अच्छा मजे की गल है भी ये इतराज़ नहीं किया कि जुलैखा ने गुनाह की दावत क्यों दी है, ये इतराज़ नहीं किया। इतराज़ की है कि इनू चाहिए सी जे किसी नाल इश्क करना सी ते अपने मेचे दा लभदी। कुरान पढ़ के देख लो। इतराज़ यही है कि जनाबे अली अपने गुलाम ते फरेफ्ता हो गई है। उस जुलैखा के बारे सुनिया जे, वजीरा दियां बीबियां जमा हुई, उन्हें क्या सुनिया जे अपने गुलाम ते फरेफ्ता हो गई है। अच्छा ये की कीता सू, ये तो बड़ा अंधेर खाता मचाया सू। को अपने पल्ले दा लभदी अलयाशु बिल्लाह। जिस वक्त ये गल्लां होईयां उन्हें आख्या मैं वेख लेनी है तो तुसीं भी मेरियां जिनस दियां ने, तो मैनू पता कि किन्नियां के पोलियां ते किन्नियां के डाडियां जे लग पता जाता है। बीबी जुलैखा ने एक दावत पकाई। की पकाया? बोलो बोलो। दावत पकाई ते दावत पका के ना ते जनाबे वाली तैयारियां कर लियां। दस्तरखान लिया सजा ते वन सवन्ने फ्रूट फल ते चीज़ां वन सवन्नियां रख दित्तियां ते नाल रख दिते कांटे, छुरियां कांटे। क्यों मुंडियो जिन्हें नाल पिज़्ज़ा खाते हो वो छुरियां कांटे वो भी नाल रख दिते ते जनाबे वाली नाल बेहतरीन फ्रूट रख दिते। ते उन्हें आख्या भी ए टाइम आना जे। उधरों यूसुफ नूं पाबंद कर दिता ते यूसुफ अजे भी भोले ने। ये नहीं दसिया कि तेरे को मैं काम की लैन लगी हाँ। सिर्फ यो ही आख्या भी ए कमरे निकलना ही ते आओ कमरे तुर जाने। इन्होंने बिठाता रास्ते च दस्तरखान लगा के। फलम्मा शमिअत बिमक्रिहिन्ना अरसलत इलैहिन्ना व अअतदत लहुन्ना मुत्तकअन व आतत कुल्ल वाहिदतिन मिनहुन्ना सिक्कीनन। सिक्कीनन के ने छुरियां नु कांटियां नु और फड़ा दिते ते जनाबे यूसुफ ने कहा निकल।
اللہ دا قرآن کی بیان کر رہا ہے وقالت خرج علیہن اور جس وقت جناب یوسف نے انہاں دے سامنے جناب علی نکلے نے اور حضرت جناب یوسف علیہ السلام دا چہرہ ویکھیا میں اب مصر دیاں بیبیاں وزیرہ دیاں بیبیاں مشیرہ دیاں بیبیاں اور لینا لگیاں نے قطاراں لگیاں نے اگے تے زلیخا کلی سی ان ساری کمپنی جمع ہو کے آ گئی ہے اور جناب یوسف کے نانی نکل دینے تے کیفیت کی ہے قرآن کہندہ فَلَمَّا رَأَيْنَهُ أَكْبَرْنَهُ وَقَطَّعْنَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَ حَاشَ لِلَّهِ ما هذا بشرا إن هذا إلا ملك كريم جناب یوسف علیہ السلام نکل دینے اور جس وقت ایک کمرے جو نکل کے دے دوجی طرف جانا چاہتے نے راستے دے اندر ٹی وی لان کہہ لو جو بھی کہہ لو اور جناب علی انہاں دیاں نظراں پئیاں کہ ویندیاں نے تے ویندیاں ہی رہ جاندیاں نے ویندیاں ہی رہ جاندیاں نے اور جڑے فروٹ کٹنے سن اور فروٹ کٹن دی بجائے اپنی ہتھاں نوں زخمی کر لیندیاں نے اور نظراں جڑیاں نے بالکل اوتھے لگیاں نے ہائے اے کیویں دا بندہ ہے اور بندے تے عجیب جے ہوندے نے اور بندے تے جناب علی کالے کلولے جے ہوندے نے بندیاں دی کیفیت عجیب ہوندی ہے اور اے دینج محسوس ہوندا ہے حاشا للہ ما بشر اللہ دی قسم اللہ دی بنا اور اے کوئی بندہ نہیں جے لگدا تے کی ہے پھر بندہ نہیں دے ان ہذا الا ملک کریم آئندے کوئی محسن فرشتہ پیا جابدہ جے آئندے بندہ نہیں جے محسوس ہندہ ذرا غور کرتے جانا آئندے بندے سن پر معصومیت بڑی سی آئندے بندے سن پر روحانیت نو سنبھال کے رکھیا سی نوجوانہ ادھے اندر درس کی ہے عبرت کی ہے اور جیڑا جناب علی روحانیت دا حسن ہندہ ہے اس حسن دا آردی حسن مقابلہ نہیں ہو کر سکتا ایک بندہ میک اپ کر کے آوے تے ایک بندہ 5 ٹائم دا نمازی ہوئے دل دا صاف ہوئے تو انہیں کلا وضو بھی کیتا ہوئے دوانوں برابر کھلار دے ہو صاف فرق واضح ہو جائے گا جڑا روحانیت دا حسن ہوندہ ہے نا جڑا نیکی تے تقوی دا حسن ہوندہ ہے اور دی چال نہیں چلی جاندی اور بی بی زلیخا نے جناب علی یوسف نے بطور سونے ہون دے پیش کی دامے میں صدقے جامع اور ایتے مصر دیاں بی بیاں نے یوسف نے ویکھے آوے اور کائنات دے لوگوں ایک قول بھی ہے کہ یوسف نے ویکھ کے رہ گئیاں نے ہاتھ کٹ لینے کاش کدے میرے سونے محمد نو ویکھ لیندی جس محمد نو ویکھ کے آسمان دا چند بھی شرما جاوے لیٹے ہو نا تاری دار چادر لئی ہوئے تے جابر نے انج کیمرہ فٹ کیتا ہوئے تے جابر کی آنکھے کہ چادر تو سرکی تے چندو چودوی ہے تے چودوی دا چند پیا چمک دا وے جابر کہندا میں کدی ادھر وینا کدی ادھر وینا کدی ادھر وینا کدی ادھر وینا ادھروں چادر لتھی ہے چہرہ پر انوار تو سونا آمینہ دا در شتیم لیٹے ہے شراج منیر لیٹے ہے ورفعنا لک ذکرک دیاں بلندیاں پانے والا لیٹے ہے اور شاہد مبشر لیٹے ہے اور داعیاں اللہ دا منصب سنبھالنے والا لیٹے ہے اور آمینہ دا در شتیم لیٹے ہے سونا مرشد و مخدوم لیٹے ہے کہنے نے میں کدی ادھر وینا کدی ادھر وینا کدی ادھر وینا کدی چند وال وینا کدی محمد دے چہرے وال وینا تے ہاتھ کے فیصلہ کی کرنا میں اور چندہ روشنیاں تیریاں بھی بڑیاں پر میرے محمد دا چہرہ تیرے نالو چوکا حسین
یا ربی لکل رکھے آجے خیال کرے آجے اج جس وقت چل نکل دینے تے آندے نے جناب یوسف دے دوارے تے آکے حضرت یوسف نال گلاں باتاں ہوئیاں تے یوسف علیہ السلام نے ایسی تدبیر بنائی کہ جوڑیاں بنا لیاں یا انہاں نو الگ کر دیتا تے بنیامین نو اپنے کول بٹھا لیا تے بٹھا کے سارے دکھڑے پھول دیتے تے آکھے آکی اے میرے ابا یا قال انی انا اخوک بنیامین گل سچی بجھنا دے میں تیرا سگا برائی فلا تبتئس بما کانوا یعملون رج نہ کری پریشان نہ ہوئی تو چنگی جگہ تے آ گیا ہے ہن گل بن جانی ہے تے یار ادوں کی کفیت ہوئے گی جدو نبی یوسف نے وکھریاں کر کے بنیامین نو پوچھیا ہوئے گا کہ اے دس ابو دا کی حال ہے سب تو میرے نزدیک تہاڈا مینوں نہیں پتا میرے نزدیک جڑی سب تو اہمیت والی بات ہوئے گی نا وہ یہی ہوئے گی کہ پوچھیا ہوئے گا کہ ابو جان دا کی حال ہے جس بابے دیا نظران تو میں اوجھل ہو کے آیا ہاں میرے بابے دا کی حال ہے کس کیفیت دے نال ہے انہاں دسیا سونے انہاں دے رو رو کے تیری یاد دے اندر پراوا اکھاں گوا لیاں اچھا کوئی گل نہیں ہو جاندہ سارا مسئلہ تو پریشان نہیں ہونا میں ہن ایک تدبیر کرنی ہے تدبیر کی تھی انہاں دیاں بوریاں سیتیاں تے جڑی بنیامین دی بوری سی نا او دے وچ جڑا شاہی پیمانہ سی پیمانہ کہہ لو ماپن والا کہہ لو یا شاہی پیالہ کہہ لو کوئی بھی لفظ او جناب او دے وچ رکھ کے سی دیتا تے رکھیا بنیامین دی بوری چ تے 10 انہوں سارا کچھ پہلوں دیتا سی اور جناب علی جس وقت قافلے نور زمانہ کیتا تے پچھوں آوازاں پیندیاں نے اشہدو العیم اور چوراں دی جماعت کدھر جا رہی ہے کہن لگے انج نہ کرو پہلوں ساڑھے تے احسان کیتا جے مہمان نوازیاں کی دیاں جے ہن چوری دی تہمت پہ لاندے ہو بلا لیا انہوں نے کہا تہمت کا دی آپ میدان ساتھ جاندہ ہے گل پسندی ہو رہی تھی انہوں نے کہا جناب اسی مننے انہوں نے کہا سزا کی سزا اے کہ جدی بوری دے وچوں تہاڈا سامان نکلے وہ تہاڈا مجرم ٹھہریا انہوں تسی ایتھے کور رکھ لیا جی گل مک گئی ٹھیک ہے بھی ایک بوری کھول دوجی کھول تیجی کھول چوتھی کھول پنجویں کھول یہ نہیں بھی پہلی بنیامین دی کھول لی تاکہ شک پہ جائے نہیں تدبیراں دے نال بوریاں کھول دے جا رہے نے جس وقت جناب بنیامین دی بوری کھلی تے وہ پیالہ سامنے آ گیا تے پیالے نو جدوں ویکھیا کہن لگے آ ویکھو ہن دسو تسی کہندے ہو چور نہیں تے جناب یوسف دی آنکھاں دے سامنے بیٹھے نے تے کی کہندے نے اصل معاملہ گجور اے شاہ مصر جویں جاننا ہے ساڈی گل من لے اینوں چھڑ دے تے اینوں جان دے اے ساڈے باپ دا بڑا چوکھا پیارا ہے اے ہور ماں وچوں وے تے اسی ہور ماں وچوں اور کی پتہ جس یوسف نو کہندے پے ہور ماں وچوں وے اے تے او کوئی ہے جدی ماں تے بنیامین دی ماں ایک کوئی ہے پتہ ہی کوئی نہیں انہوں نے بڑے جتن لڑائے پر جناب یوسف علیہ السلام کہن لگے کہ انج نہیں ہونا جدا جرم ہے تو ہم پہلو اقرار کیتا سی کہ انہوں رکھنا ہے تو میں انہوں ہی رکھنا ہے جرم دے بدلے کسی ہور نو نہیں جے رکھنا پھر وہ جان لگیاں پتہ کی کہندے نے قالوا ان يسرق فقد سرق اخ له من قبل
شاہ مصر گل دھیان نال سن لے اصل معاملہ ہو رہے اسی کسی ہور ماں دے جائے ہیں انہیں ہور ماں دا دودھ پیتا ہے یہ فرق ہی یہ ایک بھرا سی وہ نام یوسف سی وہ بھی چوریاں کرتا سی تے یہ بھی چوریاں پیا کرتا جاؤ ارواح یوسف تہاڈی عظمت نو سلام تہاڈے جگرے نو سلام فَأَسَرَّهَا یوسف قرآن کہہ رہی ہے حضرت یوسف نے گل نو اتھے ٹھپ دیتا کہنے لگے انتم شر مکانا دل دے اندر کہندے نے کہ تسی بڑے پیڑیاں مرتبیاں والے ہو کیویں دی کھچ پہ مار دے ہو نالے خود گند کو لیا دے نالے ہن الزام جڑا ہے وہ الٹا سٹن دے ہو چلو نکل جاؤ تے پراں ہو کے واسطے کی بندے نے یا ایوہ العزیز ایو نہیں جڑے تانے پہ مار دے سن جڑے ٹھڈے پہ مار دے سن جڑے گھروں کٹ رہے سن دیس نکالا دے رہے سن اج کہندے نے یا ایوہ العزیز بادشاہ با عزت والیا ان لہو ابن شیخا کبیرا فخذ احدا مکانہ انا نراک من المحسنین جویں جاننا ہے اب ایک اسی دسے تیرے سامنے ہی ساڑھے جو کوئی گبرو رکھ لے انہوں چاند دے انہوں جان دے انہوں چھڑ دے انہوں نے کہا نہیں بھی انجھ نہیں جی ہونا چلو خیر ٹھیک ہے بڑا برا کہنے لگا بھی میں نہیں جی جانا میں اپنے ابے نال معاہدہ کر کے آیا ادوں بھی جھوٹے پیش ہاں تے ہن پھر میں جھوٹا پواں گا میں نہیں اودی دیر تک جانا جنی دیر تک کوئی فیصلہ نہیں ہو جانا میں اتنے بیٹھا جے تسی جانا تے جاؤ چلے گئے تے جا کے جس وقت باپ دے سامنے کیفیت رکھی کہنے لگے ان ابنا کا سرقہ ابو جی تواڈے پتر نے چوری واقعی کیتی ہے جی تانوں اعتبار نہیں ہوندا او فلانا قافلہ فلانے محلے دا فلانے چک دا وہ بھی گیا سی انہوں پوچھ لو یہ ادوں اتنے موجود سن تواڈے پتر نے واقعی چوری کیتی ہے تے کام خراب ہو گیا تے باپ دی گل پھر ہوئی ہے انہیں آخیا پترو اجے تو مینوں یوسف نہیں پیا بولتا اجے تو مینوں وہی یاداں اور جناب علی میرے ذہن دے اندر سمائیاں گوئیاں نے تے قرآن نے منظر کشی کی تھی میں کیا کہنے اور دنیا دے کیمرے سارے آجز آ جان گے قرآن نے جڑا کیمرہ فٹ کیتا تے منظر کشی کی تھی اور جناب یوسف دی کفیت کی ہے کہتے نے عَسَى اللَّهُ أَن يَأْتِيَنِي فَصَبْرٌ جَمِيلٌ عَسَى اللَّهُ أَن يَأْتِيَنِي بِهِمْ جَمِيعًا إِنَّهُ هُوَ الْعَلِيمُ الْحَكِيمُ آج پتروں میں آگے بھی صبر کیتا سیدھے ہون بھی صبر جمیل کرنا جے اور قریب اللہ سانو سارے آنو اکٹھیاں کری دوے گا اینی گل کر کے نا تے تھوڑا جہا پچھے آ گئے جڑا منظر ہے نا اللہ اکبر جے میں بیان کرنا تے برداشت نہیں ہوندا جے میں نماز چ پڑھا تے برداشت نہیں ہوندا یہ منظر بڑا جی اج تھوڑا جہا پیچھے ہٹ تے پیچھا ہٹ کے نا تے قرآن نے کیویں کیمرہ فٹ کیتا ہے وَتَوَلَّا عَنْهُمْ تے نال کی کہندے نے وَقَالَ يَا أَسَفَا عَلَى يُوسُفَ وَابْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُسْنِ فَهُوَ كَثِيرٌ یہ ترجمہ پتہ کی مولانا عبدالستار نے کیتا ہے کس المحسنین دے اندر اب منع کیتا سی
خواب نہ دسی اے فرزندہ تینوں اور ایسے گلوں پیا جدائی تو پھر نہ ملیا مینوں پترا میں تے تینوں پہلو روکیا سی خواب نہ دسی گواچا بنیا مین کہ بابا کی کہندا یا آصفا علی یوسف اور کتنی مدت یعقوب نبی نوح حال ویرانہ بیتی یوسف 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 بولے تے غیر کلام نہ کیتی تے نال یاداں او تازہ ہوئیاں کیڑیاں دور گیا تے چھڑ گیا دی اور دل تو تانگ نہ جاندی ہتھی دفن جنانوں کریے تے لٹھی آش تنا دی ہتھی دفن تے پتر نو کیتا کوئی نہیں سی کفنایا کوئی نہیں سی دفنایا کوئی نہیں سی تانگاں لگیاں نے اور کہندے نے باپ کیویں دیاں گلاں کردا ہے مدتیں گزر گئی زمانہ بیت گیا مدتیں گزر گئی زمانہ ہو گیا قصہ یوسف پرانا ہو گیا ابو کیڑیاں گلاں پیا کرنا ہے اجے بھی یوسف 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 لائیا انہیں آکھیا پترو تسی میرے بارے جو مرضی کہہ لو پر میرا معاملہ میرے رب نال کنڈی کھڑکا دیتی انما اشکو بسی وحزنی الاللہ میرا معاملہ رب نالے اللہ نے میرے معاملے سے آسانیاں کر دینیاں نے ایک اور بھی گل سن لو پترو جی سچی گل پوچھ دے ہو نا تو فتح حساسو جو تسی کر کے آگے ہو سو کر کے آگے ہو لیکن فتح حساسو می یوسف و اخیہی میں نے یوسف دے دے پرا دیاں خشبوواں پئیاں ہوندیاں نے نبی سی نا نبی زیادہ سی ذرا غور کیجئے جس وقت گئے گلاں ہوئیاں کہنے لگے اچھا تسی انج کرو ایک باری پھر جا کے کو تھوڑا جہا ہمت مارو ہاں اس عزیز مصر نو منان دی کوشش کرو تے میرے پتر نو واپس لے کے آؤ آخری پھیرا جے تے ہن جاندے نے تے ایتھے جا کے کفیت بڑی عجیب قلم ٹوٹ جاندے نے پتہ کی کہندے نے قالوا یا ایھا العزیز مسنا واہلنا الضر وجئنا ببضاعة مزجاة فأوف لنا الكيل وتصدق علينا إن الله يجزي المتصدقين کہنے لگے جا کے عزیز مصر آج ساڑھے ہاتھ جڑے نہیں غریبی نے تنگ کر چھڑے قید سالیاں نے ساڑا برا حال کر دیتا ہی تے جویں جاننا ہے روپیے شپیے ساڑے کول کوئی نہیں ہوں ایویں تھوڑی جی پونجی اے رکھ لے تے سانو اناج دے دے تے معاف بھی کر دے اناج بھی دے تے نالے اپرا بھی دے چھڑ سکا اچھا انہاں کیا بہ جاؤ انہیں تو تک آگے ہو کہ جے ساڑھے پیسے پورے نہیں تے پھر وَتَصَدَّقُ عَلَيْنَا آئی دنوں کھوچ سٹے آئے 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 آئی دنوں مندہ بولے آئے آئی دنوں جناب لتاں ماریاں نے اسی چپیڑا ماریاں نے جویں جاننا ہے
जे साढ़े कोल रुपये पूरे नहीं, चल कोई गल नहीं, साढ़े ते सदका ही कर छड़। इन्नल्लाह यज्ज़िल मुतसद्दिकीन, अल्लाह जज़ावां चंगियां देंदा सदका करने वाले। उन्हें आख्या अच्छा हुण गल अखीर ते पहुँच गई है, हुण बह जाओ मेरे कोल। सारे बह गए ते जनाब यूसुफ के नानी ने की आख्या वे, देखी बेटा, हल अलिमतुम मा फअलतुम, ए मुजम्मल अल्लाह पाक दी जिंदगी दराज फरमाए, बड़ा मुखलिस कारकुन है। हल अलिमतुम मा फअलतुम बि यूसुफ व अखीहि इज़ अंतुम जाहिलून। ये ते दसो कि ओ यूसुफ ते ओदे भरा दी भला केड़ी गल है? इन्हां दे सिर थल्ले हो गए, कहन लगे हुण चारा कोई नहीं। भी गल तो हुई सी जंगल बियाबान दे अंदर, उत्थे शै कोई नहीं सी, कोई परिंदा चरिंदा कोई सानू वेंदा नहीं सी, बाप नू पता कोई नहीं, आले मुल्क है बल्ला दी शाह ते असीं इहदे कोल आए हां ते इहने सानू अगों नवीं गल सुना दित्ती। कहन लगे ये की गल है? फौरन छड़ी इसने काम किया तो कहते ने इन्नका लअंता यूसुफ, गल सही दसी तू किते यूसुफ दे नहीं? इन्नका लअंता यूसुफ, तू किते यूसुफ दे नहीं? जनाब यूसुफ की कहते हैं क़ाल अना यूसुफ व हाज़ा अख़ी, अब मैं वाकई यूसुफ थे, मेरा भरा बिन्यामीन है, और पता मेरे ते सारे मामले क्यों गए ने। क़द मन्नल्लाहु अलैना, अब पहले वाली गल दोबारा दोहराई है, आज फखर नहीं कीता, नाज नहीं कीता, अपने आप ते मान नहीं कीता, आज बल्कि सुभान रब दी बड़ाई पे बयान करते ने और कहते कि ने क़द मन्नल्लाहु अलैना इन्नहु मन यत्तक़ि व यस्बिर फ़इन्नल्लाह ला युज़ीअ अजरल मुहसिनीन। जनाब यूसुफ अलैहिस्सलाम की कहते हैं अल्लाह ने मेरे ते एहसान कीता है, मेरा कमाल कोई नहीं जो मेरे ऊपर आओ। तुसी ते मैनू खूह विच सुट के टुर गए सो, तुसां ते मेरा गाल नहीं पुछिया। अल्लाह पाक ने मेरे ते एहसान कीता वे और मैं तकवा रखिया वे और जनाबे अली रब कोलों डरदा रहा मैं ते सबर दे दामन नूं मजबूती नाल थाम के रखिया वे ते कोई गल नहीं, जो होया सो होया। पर हम अपनी जगह परेशान ने और पता नहीं साडे नाल की सलूक होना वे और पता नहीं सानू केड़ियां केड़ियां दफा लगनियां ने और पता नहीं केड़ियां केड़ियां सज़ावां सुनाइयां जा रहियां ने। ते जनाबे यूसुफ ने किया गया ला तसरीबा अलैकुमुल यौम, इस तो पहलों भरावां ने इतराफ कीता ते की कहते ने तल्लाही, रब दियां कसमां चुक के तल्लाही लक़द, पहलों वक्त की सी ले ए बहुता प्यारा वे बाप दा, ले इन्ने नबी बनना वे, ले इन्ने जनाबे अली सानू सजदा रेज होना पैना इहदे सामने, ले इहदियां शानां, ले इहदियां अज़मतां अज खुद ही इतराफ कर रहे ने तल्लाही लक़द आसरकल्लाहु अलैना व इन कुन्ना लखातिईन। आज भरावां ने इतराफ कीता ऐ यूसुफ वीरा, ऐ यूसुफ भरावा, ऐ यूसुफ लाडलिया, गल सच्ची की है, असल मामला ये वे सारे कसूर साडे सन, तू ते वाकई अल्लाह ने तेनू शाना अता कर दित्तियां ने, साडे कसूर सन। ते नबी यूसुफ ने की आख्या है ला तसरीब अलैकुमुल यौम, परेशान ना हो, दिल छोटा ना करो, रंग तुहाडे ना फिके होण, जाओ मैं तुहानू सारियां नू माफ कर छड़िया होए, जाओ मैं तुहानू सारियां नू, अल्लाहु अकबर, जाओ मैं तुहानू सारियां नू माफ कर छड़िया है, मैं माफ कर छड़िया है, मैं कुछ नहीं कहना। जिवें मेरे पाक मुहम्मद ने
بیت اللہ شریف دے جدو مکہ فتح ہویا ہے آپ نے بیت اللہ دی دہلیز دے انج ہاتھ رکھ کے کھڑے نے تے مشرک جگدے پے نے چیخاں پیاں نکل دیاں نے انہوں نے یاد آ رہا ہے کہ بلال نو بڑا ماریا سی شعیب نو بڑا ماریا سی ہاں جی سمیہ دی بے حرمتی کیتی سی سنیرہ نو ماریا سی خورے نے ساڑے نال کی تے کی کرنا کڑے کڑے ورنڈ جاری ہونے نے میرے سونے محمد نے آکھیا جے میرے یوسف نے پراواں نو معاف کیتا سی تے مکے والیو اس گل دے گواہ بن جو میں بھی اپنے قبیلے سارے نو معاف کر چھڑے جاوے اللہ اکبر جناب یوسف نے آکھیا گل مک رہی ہے انہیں انج کرو ابو نال تے ملاقات کراؤ نا وہ تے آن جو کہ نہیں نبینے نے بھائی جان تو انہوں ہی جانا پینا ہے نہیں ایتھے لے آنے ہیں انہوں نے شاہی تختے بانے ہیں قمیض لے جو میری سوچ دیتے ہونے نے بھی قمیض اساں آگے بھی کھڑی سی قمیض تے اساں آگے بھی کھڑی سی پراوا تیری پر وہ کھڑی سی اپنی مرضی نال ہن اسی لے کے جا رہے ہیں تیری مرضی نال او قمیض گئی تے نبی دی آنکھاں جو روشنائیاں مک گئیاں تے آج جڑی قمیض جا رہی ہے جس وقت پہنچی ہے تے جا کے جناب یوسف دی قمیض حضرت یعقوب دی آنکھاں دے اج چہرے تے سڈیے سڈن والے نے تے قرآن کی کہندا فرتت بصیرا یوسف دی آنکھاں تر و تازہ یعقوب دی آنکھاں ہو گئیاں تے کہن لگے الم اقل لکم میں آکھیا نہیں سی انی عالم من اللہ ما لا تعلمون جو میں جاننا وا تسی نہیں وہ دی وجہ کہ میں رب دا نبی ہاں انہاں آکھیا ابو یا ابا نستغفر لنا ذنوبنا انا کنا خاطئین ساڈے گناہ بڑے نے تے جویں جاندے ہو سانو معاف کر دے معاف کر دے ابو نے آکھیا نہیں میں رب دا نبی ہاں تے نبی تے امت دا خیر خواہ ہوندا ہے تے میں پتراں دا خیر خواہ کیوں نہ ہوواں امت دا بھی خیر خواہ تے اولاد دا کیوں نہ ہوواں میں خود بھی معاف کرنا تے سوف استغفر لکم ربی میں سونے رب نو بھی مناواں گا کہ اللہ بھی تانوں معاف کر دے آئے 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 دھیان دور ہوندا ہے دور اندیشی ہے نا صرف آپ ہی معاف نہیں کیتا بلکہ کہنے لگے میں رب نو بھی کہاں گا اللہ بھی تانوں معاف کر دے سبحان اللہ جس وقت گلاں ہوئیاں انہاں کہا چلو ہن اکھاں مل پئیاں نے ہاں جی ہن چلیے جڑی حضرت یعقوب دے نکاح دے اندر ادو زوجہ محترمہ سن وہ بھی نال لے کے تے چلدیاں جناب یوسف دے دوارے تے پہنچے نے تے یا پھر منظر کی ہوئے گا پھر کیفیت کی ہوئے گی نہ کوئی قلم لکھ سکتی ہے نہ کوئی بیان کر سکتا ہے نہ کوئی دل تصور کر سکتا ہے کنیاں سالاں دا بچھڑیا باپ تے پتر تے او جڑی پھر جفی لگی ہونی ہے آئے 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 او دیاں بہاراں ہی اپنیاں ہونیاں نے او دیاں مٹھاساں کیسیاں ہونیاں نے جا کے پھر ملاقاتاں ہوئیاں تے تخت تے بٹھایا پھر انہاں ساریاں نے سجدہ کیتا تے آکھیا یا ابتی ھذا تأویل رؤیا من قبل قد جعلها ربی حقا وقد احسن بی اے اللہ پاک نے خواب نو سچیاں کر کے دکھا دیتا ہے بھئی ہون کوئی نہ اٹھے ہون ایتھے ریا نے دعا کر کے جانا بس گل مکان لگا اللہ نے سچیاں کر کے دکھا دیتا ہے اللہ پاک نے ساڑے تے مہربانیاں کر دیتیاں نے جڑا شیطان نے ساڑے اندر اپنا جناب ڈونگ رچایا سی اور سانو بہکان دیاں کوششاں کی دیاں سن وہ سارے معاملے ختم ہو گئے نے تے ابو جی ہن میری اختتامی دعا سن لو وہ کی یہ پترا سنا کھاں تاکہ باپ خوش ہو جاوے کہ میرے پتر دا عقیدہ کی ہے پیچھے آکھیا سی نا کہ میرا عقیدہ وہی ہے جڑا جناب یعقوب دا ہے جڑا جناب اسحاق دا ہے جڑا جناب ابراہیم دا ہے تے جناب یوسف علیہ السلام اور سب تو آخر تے کی کہندے نے رب قد آتیتنی تھکے دے نہیں جے بولو ہاں ستے دے نہیں جے ہاتھ چکو ہاں جڑے ستے ہو
माशाअल्लाह। अल्लाह पाक भाई तुहानू जागदियां रखे, अल्लाह तुहानू हसदे ही रखे, अल्लाह तुहानू खुश ही रखे। अल्लाह करे तुसीं इस तरह मेरे नाल प्यार करते ही रहो, मैं तुहाडे नाल मुहब्बतां करदा ही रहां। अल्लाह पाक सानू इस तरह ही रखे ते अल्लाह सोहना सानू इंदी जन्नत अंदर भी इकट्ठियां करदा। देर बाबा ही नहीं होगी, कितना टाइम हो गया? सवा बार, वो 2 घंटे लंघ गए ने। कोई अजे कोई कसर नहीं थी यार, हूँ अगले साल वास्ते तो कुछ रहन देना फिर सही इंशाल्लाह। बाहर कैफ टाइम बाबा हो गया, 1.5 घंटा मैं जुम्मा भी पढ़ाया, 1.5 घंटा जुम्मा भी पढ़ाया, ते तरावियां भी पढ़ाइया ने, ते वितर भी पढ़ाए ने, तो हूँ फिर भी थोड़े सामने आ रहा है। पर मेरी कोई गल नहीं, इंशाल्लाह मेरी मोटर गर्म है जी, गर्म है। की आख्या यार, हूँ पता नहीं वो केड़े कहते पे। अच्छा सुबह छुट्टी है, वो थोड़ा भला फिर मुड्ढो शुरू हो रही है। अल्लाह वो कहते ने वो शेर सुनाओ, पता केड़े? हज़रत याकूब अलैहिस्सलाम ने जिस वक्त भेजा ना पुत्रा नूं दूजी वारी तीजी वारी, ते जाके कहन लगे भी वो बिनियामीन जेड़े उदों उत्थे रह पे सन, ते हज़रत याकूब ने बाद मुफस्सरीन दी राय इहदी कोई शकाहत नहीं ज़्यादा नहीं, मुफस्सरीन दी राय उन्होंने जनाब आख्या बई खत लिख के दिता, एक हज़रत याकूब ने खत लिख के दिता भी आ खत जाके ते वो जरा शाह मिस्र है ना उन्होंने दे दिया जी। तो पता की कहते ने, कहते ने मैं फर्जंद इशाक नबी दा और जिस दी शान उचेरी इब्राहिम खलील रुबाना ते जद मुबारक मेरी ते पढ़ बिस्मिल्लाह फिर लिखा पीछे सलाम तुसानू ए मुल्क मिस्र दे शाह नहीं याद तेरा नाम असानू। हालां ये नहीं पता भी नाम मैं ही रखे है, हालां ये नहीं पता भी नाम मैं ही रखे है यूसुफ है। ते कहंदे की ने ये बिस्मिल्लाह लिख के ते हजरत यूसुफ दा तज़किरा करके शाह मिस्र दा फिर अपना तारफ पे करवांदे ने और कहंदे ने मैं फर्जंद इशाक नबी दा और जिस दी शान उचेरी और इब्राहिम खलील रुबाना और जद मुबारक मेरी ते अव्वल यूसुफ दिल बर सोना अव्वल यूसुफ दिल बर सोना ते अखां दी रोशनाई खेडन गया ते मुड़ घर न आया ते खबर न लगी काई ते जो कुछ निकलिया बोरी इस विचों है समान तुसाडा एक कम बिनियामीन न कीता एक कम बिनियामीन न कीता है यकीन असाडा। ते नबी याकूब पता किन्ने गमगीन ने किन्ने परेशान ने। बाबा जी अब्दुल सार जी लिखते ने कहते ने बाग आराम खुशी दे विचों
اور باغ آرام خوشی دے اندر اور وگیواں خداں دی تے اڑ گئے پتر پردیسی اور ٹھنڈی چھاں جناں دی تے باغ آرام خوشی دے وچوں اور ٹر گئے سونے مالی رو گل سارا یاد کر دیا تے بلبل الفت والی تے باغاں دے وچ بلبل بولے تے سر وچ بولے لالی جنہاں نال محبت ساڈی او کر گئے پنجرا خالی نبی یعقوب دا غم یار یہ کتھے مک سکتا ہے نہ یہ بیان ہو سکتا ہے گل میں مقامہ نبی یوسف علیہ السلام آخر دی دعا کی منگ دینے کی کہندے نے آویک تیرے میرے واسطے نمونہ اور کہندے نے ربی قد آتیتنی من الملکی وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما وعلحقنی بالصالحین یا اللہ تیرا شکر ہے کہ تو میں نو بادشاہیاں عطا فرمائیاں نے اللہ ماپیاں نو بھی ملا دیتا ہے کہ یا اللہ تو پہلی مرتبہ زمین و آسمان دا پیدا کرنے والا ہے اللہ میں تیرا بندہ یوسف تیرے کو التجا کرنا توفنی مسلمن والحقنی بالصالحین جدو تک یا اللہ میں نو زندہ رکھنا ہی مسلمان بنا کے رکھنا ہی جدو روح قبض کرنی ہے اللہ میرے سونیا مالکہ میں نو مسلمان بنا کے اس دنیا تو لے جائیں اے ہے جناب سیدنا یوسف علیہ السلام علی نبینا جڑے روشن چمک دے ہوئے ستارے بھی تے چراغ بھی اللہ نے شانہ بلند کی دیا اللہ پاک میرا توڑا بھلا فرمائے آسانیاں فرمائے گزشتہ سالہ دی طرح جو میں ہر سال ماشاءاللہ تسی اس سورہ یوسف والے دن ایک خدمت کیا کر دے ہو کہ سال بھر جو مدرسلم علی نبینا محمد ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنہ وقنا عذاب النار اللہم اغفر ورحم وانت خیر الراحمین اللہ سب دا بیٹھنا سننا میرا سنانا اپنی بارگاہ دے اندر مقبول و منصور فرما اللہ کل بیمارانو شفا کلی عطا فرما اللہ کل بیمارانو شفا یاب کر دے اللہ کل بیماران تے اپنی رحمتہ نازل فرما اللہ کل بیمارانو مکمل اکمل شفا یاب فرما اللہ پریشان حال لوگاں دیاں پریشانیاں دور فرما اللہ مقروضاں دے قرضے دور فرما اللہ مقروضاں دے قرضے دور فرما یا اللہ بے اولادیاں نو نیک صالح بیٹے عطا فرما اللہ اولاداں کلو دکھی نے جڑے یا اللہ انہاں دیاں اولاداں نو تابعدار بنا دے یا اللہ جڑے ساڈے کولوں ٹر گئے نے جدا ہو گئے نے اللہ انہاں دیاں قبراں روشن فرما محترم صفدر ڈوگر صاحب بیٹھے نے گزشتہ دنہ 2-4 دن قبل ہی انہاں دے عزیز دا انتقال ہو یا غالباً بہنوئی سن اللہ پاک جنت الفردوس عطا فرمائے دیگر جڑے فوت شدگان نے اللہ سب دے مغفرت فرمائے بھائی ذوالفقار صاحب دی والدہ محترمہ طیب مغل صاحب دی والدہ محترمہ اور میرے بڑے پیارے انج سمجھو کہ باپ دا درجہ حاجی نور محمد صاحب حاجی عبدالحی اظہر صاحب میں کدہ نام لواں یا اللہ اے بڑے بڑے پیارے جڑے جدائیاں دے گئے نے اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنا دینا اللہ قبراں روشن کر دینا اللہ تا حد نگاہ وسیع کر دینا اللہ اخروی درجے بلند فرما دینا
اللہ میرے باپیاں دی قبر بھی روشن کر دینا، اللہ میرے والدین دیاں قبراں نو جنت دا باغ بنا دینا۔ یا اللہ میرے سونیا مالکا ساڑیاں زندیاں واسطے، ساڑے فوج شدگان واسطے یا اللہ اس ادارے نو صدقہ جاریہ بنا دینا۔ اللہ جڑے خرچ کر دینے یا ارادہ رکھ دینے خرچ کرن دا یا اللہ انہاں دیاں حفاظتاں فرما۔ اللہ میں اے نہیں کہندا میرے کلے واسطے، اللہ جنہیں 1 روپیہ بھی خرچ کیتا ہے او دے واسطے بھی اس ادارے نو صدقہ جاریہ بنا دے۔ اللہ سب واسطے ایک خیر تے رشد و ہدایت تے برکتاں دا ذریعہ بنا دے۔ اللہ اس ادارے دے جڑے قرضے نے اللہ وہ قرضے سارے دور کر دے۔ اللہ میری مشکلات نو آسانیاں دے اندر تبدیل فرما۔ اللہ خیر پا دے، چولیاں پر دے، رحمت پا دے، اللہ فضل کر دے، اللہ ساڑھے تے خیرہ نادل فرما دے۔ بھائی عبداللطیف صاحب انہاں دے والد محمد اسماعیل فوت ہوئے، اللہ انہاں دی قبر نو بھی جنت دا باغ بنا دے۔ اللہ تمام تر پریشانیاں دور فرما، تمام تر جائز حاجات پوریاں فرما۔ عثمان اور علی یہ دونوں بھائی میرے نال بڑا پیار کرتے ہیں، چھوٹے چھوٹے بچے سن مسجد ربانی بتی چوک دے اندر جدوں دے آنے شروع ہوئے نے ماشاءاللہ گبرو جوان بن کے شادیاں ہو گئیاں۔ اللہ پاک انہاں دے اپنی رحمتاں نازل فرما دے، اللہ انہاں تے فضل کر دے، چولیاں رحمت تے فضل تے خیر نال پر دے۔ اللہ میں کدا نام لواں سارے ہی میرے پیارے نے، اللہ میں انہاں دا پیارا، اللہ میری ماما بہنا بیٹیاں اللہ سب بیٹھے نے تا دیر بیٹھ کے انہوں نے آج جمعہ بھی سنیا ہے۔ اللہ میں طویل گفتگو کر کے تیرا قرآن رج کے انہوں نے سنایا ہے، تقوی دا موضوع سنایا جمعے دے اندر، اللہ خطبہ جمعہ بھی سنیا، تراویح بھی پڑھی میرے سونیا مالکا، پھر خلاصہ سیدنا یوسف دا واقعہ بھی سنیا۔ اللہ ایک ایک قدم دے بدلے جہنم تو آزادی نصیب فرما دینا، اللہ ایک ایک قدم دے بدلے جہنم تو آزاد کر دینا، اللہ جنت دے داخلے عطا فرما دینا، اللہ ساڑیاں پریشانیاں دور کر دینا۔ اللہم انکا عفو تحب العفو فاعف عنا، اللہم انکا عفو تحب العفو فاعف عنا۔ ذرا دل لگا کے آمین